یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود پاک مل کے پڑھیں, سادہ کر دیں. صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. آواز تھوڑی بڑھا کے نہ لیا. صلاۃ و سلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا خاتم النبیین. بعد از حمد و صلات اللہ خالق کائنات مالک شش جہات حضور انور شفیع امت رحمت عالم فخر آدم و بنی آدم احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. آقائے نعمت کی بلند بارگاہ میں ہدیہ مدحت کے پھول نچھاور کرنے کے بعد معزز مکرم حاضرین و سامعین, عشرہ محرم الحرام میں ان خوبصورت محافل کے سلسلہ میں میں اور آپ سب حاضر ہیں. دعا ہے کہ اللہ وحدہ لا شریک میری آپ سب کی حاضری اپنی بارگاہ میں قبول فرمائے اور اللہ کریم آپ سب کو جزائے خیر عطا فرمائے. یقیناً یہ بھی ایک سعادت ہے کہ ان بابرکت ایام میں اللہ وحدہ لا شریک ہم سب کو اس پاکیزہ ذکر کے لیے پسند فرماتا ہے, اور اللہ تعالیٰ آپ کے بخت اور مقدر مزید بلند فرمائے. دیکھیں, محافل چونکہ زیادہ ہو چکی ہیں اور کم پیچھے رہ گئی ہیں اس عشرہ میں سے. غالباً یہ آج کا 7واں پروگرام ہے. تو اس حوالہ سے ابتدا میں ایک دو باتیں آپ سے کرنا چاہوں گا. ایک تو یہ ہے کہ سمجھدار بندہ اپنا وقت کبھی بھی ضائع نہیں کرتا, اور یقیناً آپ سمجھدار ہو تائیں پاکاں دے ذکر وچ آئے بیٹھے ہو, اور یہ خاص کرم نوازی بھی ہے. لہٰذا ابتداً میں آپ احباب اگے ایک دو گزارشات کرنا, چونکہ میری آپ کی ایک دو ملاقات پہلے ہو چکی ہے, اس کے باوجود تاکہ استعزار واسطے میں مزاجن آپ نال ایک دو گلاں کرنا پہلے ابتدا ضروری سمجھاں گا, تاکہ یہ نہ ہوئے کہ میں آپ دا مزاج نہ سمجھ سکاں یا آپ میرا مزاج نہ سمجھ سکو. محافل کوانٹٹی بڑھانا کم نہیں ہوندا محفلاں دا, کہ تعداد زیادہ ہوئے. بسا اوقات کچھ لوگوں کو بوی دیواندے جی اسیں بڑے بڑے مولوی سنے ہیں جناب, میں اپنی زندگی 500 محفل سنی ہے جناب, میں 200 محفل سنی ہے. بھاجی تسی 500 چھڈ کے 5 سن دے, لیکن کم از کم وہ 500 محفل وچوں 5 گلاں تے یاد رکھ لیندے. اگر اتنیاں محافل تو بعد اساں کچھ سیرت دے پہلو کچھ گلاں یاد نہ رکھ سکیے تے حقیقت پوچھو تے انہاں محافل چ بیٹھن دا جڑا اجر و ثواب ہے وہ تے لا یشکا جلیسہم حدیث پاک صحیح بخاری دے ان الفاظ دے تحت مل دئی ہے اے اللہ علیاں دی ذکر دی محفل وچ, لیکن مقصد تک تسی نہیں پہنچ سکو گے. میں اپریشیٹ کرنا انہاں نوجواناں جنہاں نے خوبصورت محفل پاک دا اہتمام اج علی دا اور ساریاں دا کیتا ہے, اللہ انہاں جزائے خیر عطا فرمائے. اے تے اے کر سکتے سن کہ علماء سدنا بلانا لیا کے بٹھانا ساؤنڈ سپیکر اہتمام سارا کرنا, موجودگی ہن کسے نے خود ہی حاصل کرنا ہے. اور بدقسمتی نال اور جڑا ساڈا مزاج ہے اس دیاں بہت ساریاں خرابیاں. وہ کسے نے آکھیا سی کہ وقت پر کافی ہے ایک قطرہ بھی آب خوش ہنگام کا, جب جل گیا کھیت تو برسا مینہ کس کام کا. جدوں ویلا ہوندا ہے کسے شے دا ادوں تھوڑی جی بھی سمجھ آ جائے تو وہ بھی بتیری ہوندی ہے, تو جدوں سارا کچھ ضائع ہو جائے تو پھر سڑ گیا جدوں کھیت معاذ اللہ سارا, تو پھر پچھوں مینہ بھی لیندے رہن تے فائدہ کی ہون, تے سڑ گیا جو کچھ ہونا سی. لہٰذا وقت اتے کسی چیز نو سمجھ لینا یہ بہت ضروری ہے. اج دی اس محفل پاک وچ میں آپ تو گزارش کراں گا کہ جتنیاں محافل کسی عالم نو انہاں سلسلے وچ یا کرے بھی کوئی محفل ہوئے, سمجھدار بندے ہو جتھے بیٹھو کم از کم انگلی دی گنتی تے چند چیزاں تے ڈٹ سکنے اسی کہ اج دی محفل وچوں میں اے چیزاں سکھیاں نے پریکٹیکلی عملی طور تے میں انہاں اتے کام شروع کرنا ہے. اور بدقسمتی یہ وے کہ میرے ورگے جڑے طالب علم ہون ڈگریاں دے پلندے چاہی پھر دین, انہاں دا مزاج جی میں تحقیق کر رہا ہوں, جی میں ریسرچ کر رہا ہوں. باجی یہ زندگی ساری تسی اسے کام میں لنگا چھڑنی, عمل کدوں شروع کرنے.
عملی طور تے خدا دا نام ہے عملی طور تے کاش 10 دیہڑے امام علی مقام دی سیرت دی کوئی ایک ایک گل سانو یاد کروائی جاوے اور ایک ایک اسی یاد کر کے تے وہ 10 گلاں پورا سال انہاں تے اسی سارے عمل کر دے بھی جڑی امام پاک دی سیرت ہے یقین جانو 1000 دیگاں تو او ود دے کم اور ان دے تے چوکھا امام پاک خوش ہو سن کیوں حضرت یہ حقیقت ہے لیکن میرے معاشرے عالمیہ ہے کہ اساں اس پاسے ٹر دے اگے ساڈے سادے بندے ہوندے ہیں وڈیر بزرگ بیٹھے نے انہاں کولوں پوچھو اگے بندیاں کو لیڈیاں ڈگریاں تے اننے کو نہیں سی ہوندے لیکن جیڑی کسی گل 10 چڑھنی مسئلہ 10 چڑھنا سادے بندیاں کو چوکے مسائل آندے جیڑا کسی 10 چڑھنا پھر کوشش کرنی کہ حتل امکان ہو سکے تے اندے تے عمل ہی ہوے ساڈے میں اپنے بزرگ ویکھے ننال وچوں پتہ لگ گیا کوئی مکروہ اور نماز دے اوقات دا پتہ چل گیا زندگی بھر انہوں نے پھر مکروہ وقت وچ نماز نہ پڑھی ہے تے نہ کول بہن والے کسی نے پڑھن دیتی ہے آکھیا مستحب وقت وچ پڑھ یعنی جیڑی گل سننی ہے اندے تے پھر عمل والے پاس چلو ہے تے لطیفہ ٹائپ ہے لیکن ایک حقائق وچ شامل ہے استاد صاحب ساڈے فرماندے سن کہ وہ پنڈ تھاں سی سادہ جہا کوئی بندہ جھٹکا جہا انہوں کسی آکھیا مولوی راں تقریر کرنی ہے تے آ تینوں لے چلیے نا وہ جا گیا بیٹھے سنن لگ پیا مولوی راں کیا جی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا کہ چھوٹے پیشاب دے قطریاں تو بچیا کرو حضور فرمایا میں بندیاں عذاب ہوندا ویکھیا اس دی وجہ تو لہٰذا انہاں تو بچو اپنے آپ نو بچاؤ میاں نہ گل دسی سادہ جہا بندہ انہیں سنی انہیں آخیا میاں جی پھر میں کی کراں انہیں آخیا پتھریلی تھان تے نہ بویا کر تے کریاسی تھان تے بویا کر جتے چھٹا نہ اڑن اور اپنے آپ نو بچاؤ دا کچھ اہتمام کری کہن لگا جی میں سن لیا اگے مسئلے دا پتہ نہیں ہون لگ گیا تے عمل کراں گا اور ایسا درویش بندہ انہیں 10 کلو جڑی ریت ہے وہ بان لئی تے موڈے چا لئی جدھر جانا نال چاہی رکھنا جدو لوڑ پینی انہیں بچھانی اپنا کام کرنا وہ بات وچ ایک دیہڑے ایک بندہ کہنے لگا آ بہت وڈے میاں ایک بہت وڈے علامہ صاحب پہ ہوندے آتے تقریر سنا کے لیاواں کہندا اگے ایک سنی تے 10 کلو چائے ایک اور سنی تے 10 اور جانا پے جان یعنی مزاج انہاں دا اے سی کہ جو سننی ہے تے پھر عمل بھی کرنا ہے اے نہیں کہ وہ سن لئیے چلو خیر یا کرنا سننا مار کے اٹھ کے میں جڑا ترلا جناب نال کرنا چاہنا او اے وے کہ کم از کم انہاں محافل وچوں ہر محفل وچوں ایک دو گل زبانی سانو ازبر ہونی چاہیے اور پریکٹیکلی عملی طور تے اسی اونوں اپنے آپ نو چینج کر کے اندے اعتبار دے نال اور یقین جانو اگر اے ہوندا رہیا تے پھر دناں دے اندر اور چاہے تھوڑے جہے عرصے تسی ویکھو گے کہ انشاءاللہ عز و جل انہاں محافل دا رنگ چڑھیا تانوں کیویں لوگاں تے نظر ہوندا لیکن اگر اے کران گے تے اللہ تعالیٰ تانوں برکت عطا فرمائے میں جو میرے ذمہ موضوع لایا گیا میں اختصار دے نال اسے تک پہنچنا چاہواں گا قرآن کریم فرقان حمید دی آیت پڑھی معروف اس دے ایک حصہ معروف ہے چونکہ اے آیت عموماً خطابات میں شروع یتھوں کیتی جاندی ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا لیکن موڈ نہیں سنایا جاندا بنیادی طور تے اے آیت شروع کتھوں ہوئی ہے گل کی یہ کدھر جا رہی ہے سارے دے سیاق و سباق نو شان نزول نو ساری ترتیب چیزاں ویکھنا بہت ضروری ہے میں سمجھنا کوئی بھی گل ہے وہ وشکاروں جا پڑھیے تے اوندا لطف نہیں آندا اے مبارک آیت شروع پہ ہوندی ہے وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی ان الفاظ تو در حقیقت مفہومی انداز میں چونکہ وقت تھوڑا ہے میں بھی آگے کی پڑھنا ہے اور آپ احباب دا روزانہ دا وقت ہے اس واسطے میں طوالت نہ دیں گا گفتگو میں اختصار نال افہام و تفہیم واسطے بس مفہوم آپ دے سامنے رکھتا جاؤں گا اس آیت دے ابتدا وچ اللہ وحدہ لا شریک نے نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم آپ دیاں ازواج اور بنات اور اہل خانہ اور خواتین نو بنیادی طور تے حکم دیتا ہے پردے دا اور گھراں وچ ٹھہرے رہن دا اے آیت دا موڈے تھوپے شروع ہوندا ہے اور اسے ترتیب نال چند آیات اور بھی نے جڑیاں اسے مزاج دیاں ٹھیک ہے جناب اسے مزاج دیاں جنہاں وچ اللہ وحدہ لا شریک نے پردے دا حکم دیتا ہے اے اللہ نے ساری گل کردیاں ارشاد فرمانیاں کہ گھراں وچ ٹھہرو چہرے تے پردہ پاؤ فلاں کرو پھر بترتیب سلسلہ چلدا ہے تے اینڈ تے آ کے اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا ہے اسی ارادہ کر لیا ہے کہ نبی دے گھر والیاں ہر قسم دی پلیتی تو پاک کر چھڑی ہے مڈو گل جتوں شروع ہوئی ہے اس طرف بھی ساڈا دھیان جانا بہت ضروری ہے ساڈے علماء نے محتاط ساڈے کلمات محتاط نے لیکن ایک دوسرے مسلک دے ایک عالم صاحب نے شبلی نعمانی صاحب انہوں نے ترجمہ و تفسیر لکھے ہے اور انہوں نے اس آیت دی تفسیر کردیاں ایک اشارہ دیتا ہے اگرچہ ساڈے علماء نے احتیاط برتی ہے لیکن انہاں بھی آکھیا کہ شان نزول دا اعتبار اے یہ اگرچہ واقعہ ہوئے یا نہ ہوئے
خیر شبلی نعمانی صاحب نے اس واقعہ لی اشارہ دیتا ہے. وہ کہنے لگے کہ ہو جائیں رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے ویڑے دے اندر تشریف فرمانے, حضور اور ام المومنین عائشہ صدیقہ دا حجرہ, دروازے تے دستک کوئی جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اندر آن واسطے دروازہ کھٹکھٹایا اور گھر وچ داخل ہو گئے. میرے حضور نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم آپ نے اجازت مرحمت فرمائی. حضرت عمر آئے تے اگے کی تکیا کہ حضور نبی پاک اور اما عائشہ صدیقہ ایک بانڈے چ بہ کے حلوہ پہ تناول فرماندے. جدوں یہ داخل ہوئے حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ آپ نے ویکھیا ام المومنین نو جب تھوڑا جا اپنے آپ جو جھجک محسوس ہوئی پردے دی. خیر حضور دے حکم دے مطابق بیٹھ کے اور نبی پاک نے فرمایا عمر تو بھی ساڈے نال شامل ہو جا, یعنی اسے برتن چ تو بھی نال کھا. بیٹھے اور نال کھانا شروع کیتا. اگرچہ دل اے نہیں سی پیا مندا کہ حضور دے نال بیٹھ کے کھانا سعادت ہے, لیکن ام المومنین نے جو بھی ہوئے ساڈے اما جان نے ازواج مطہرات تے انہاں دی موجودگی وچ اس طرح بیٹھ کے, لیکن ادوں تک پردے دا حکم بیبیاں واسطے اسلام وچ کوئی نہیں آئی. یہ ادوں دی گل. میرے نبی رحمت شفیع امت دے نال بیٹھے اور کھانا تناول کرنا شروع کیتا. نعمانی صاحب کہندے نے کہ جس تھاں تے ام المومنین نے لقمہ چایا انگلی دے نال اوتھوں حلوے دا, اوتھوں ہی این اس جگہ تے حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ آپ دی انگلی لگی تے جناب سیدنا عمر بن خطاب نے اپنا ہاتھ پیچھے کھینچ لیا اور دل دی جھجک نو زبان تے لے آئے. کہنے لگے یا رسول اللہ ایک دل وچ گل ہے اور رہندی نہیں پئی ہے, اگر تسی حکم ارشاد فرماؤ بلکہ اجازت مرحمت فرماؤ تے میں آپ نال کرنا چاہنا. سونیا فرما عمر دس کیڑی گل ہے؟ کہنے لگے یا رسول اللہ ازواج مطہرات دواڑیاں بیویاں ساڈیاں ماواں لگدیاں نے, حکم میں ہونا چاہیے اساں غلاماں باہر اجازت لویے جدوں آوی اسی یہ نہ تو پردہ کریے ساڈے تو پردہ کرن والی ہو گئے. ساڈا دل لے کردا ہے. میرا نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم نے گویا اپریشیٹ بھی کیتا اس کہ عمر گل سونے کیتی ہے, گل تیری ٹھیک ہے, لیکن میں کیویں کواں جدوں میرے رب دی طرفوں فیصلہ نہیں آیا ہے تے میں کیویں آکھاں پردے دا حکم دیواں, لہذا میں اندے تے کوئی فیصلہ نہ کرساں. علماء بیٹھے نے یقیناً تساں سن دے رہے ہو کیونکہ بہت سارے علماء سن دے ہو, تانوں سنائیاں ہونیاں نے بہت ساریاں آیتاں بھی جڑیاں عمر بن خطاب کوئی گل کر دین ادھر قرآن دی آیت دا نزول ہو جاندا ہے. اج بھی ایویں ہی ہویا, وقت تھوڑا جہا جے بیتے ہے اللہ وحدہ لا شریک نے قرآن دی آیت دا نزول کیتا. جبریل جی رب جلیل حکم ہوے جا کے یار دے یار نے گل کیتی ہے تے جا کے فیصلہ سنایا. یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین, فرمایا جا کے محبوب سونے ناک سونیا اپنیاں بیویاں پھر اپنیاں دیاں پھر مسلماناں دیاں خواتین نو حکم دے چھڈو. اللہ نے پردے دا حکم نازل فرما چھڈیا ہویا. ایک ترتیب سلسلہ شروع آیا اور تواتر دے نال جڑے احکام نازل ہوندے آئے اس دی ترتیب دے حوالے نال اس دی حدود و قیود دے اعتبار دے نال اس دے اندر اختلاف موجود ہے. لیکن خیر اس آیت دے اندر بھی اس ترتیب نو ہی شامل کیتا جا گیا ہے کہ گھراں وچ ٹھہرن دا حکم ارشاد فرما دیتا گیا. ہن جڑی بنیادی طور تے چیز ہے کہ اہل بیت ہر قسم دی پلیتی تو پاک نے. اہل بیت پاک نے. اہل بیت سارے بولو نا. جے آیت بھی نہیں پکان ہونی 7 دیہاڑیاں وچ تے پھر میں سمجھنا کمائیاں ہو گئیاں. اہل بیت پلیت انہاں دے نیڑے نہیں آ سکدا تے جڑا انہاں کول بیٹھیا وے اونوں پلیت نہ سمجھیا جے. باریک گل ہے جناب. میں ہن عرض کرنا چاہنا سب تو پہلے سانو اہل بیت ڈھونڈنے چاہیے نے کہ ہن کیڑے کیڑے جنہاں دے بارے وچ سلسلہ سارا شروع ہویا ہے. اے آیت جڑی میں تانوں شان نزول دسیا, اس آیت دے شروع وچ اللہ وحدہ لا شریک نے نبی پاک دیاں ازواج دے بارے وچ گل کیتی ہے بنیادی طور تے. اگے آ کے اللہ نے فرمایا کہ اسی اہل بیت ساریاں مطلقاً ساریاں پاک کر چھڑیا ہے. بنیادی طور تے گل جتوں شروع ہوئی ہے اوتھے بیوت پہلے وقرن فی بیوت پہلے اگے بیت یعنی حجرات جمع پہلے اگے آ کے گھر دے واحد صیغہ بیت دا بولیا گیا. لیکن سنو بنیادی طور تے اگر آیتن ویکھیا جائے تے اس آیت دے اندر باقی سارے گھر اپنی تھان تے شامل ہو سن, آل عقیل شامل ہو سن, آل جعفر شامل ہو سن, باقی گھر ہون گے. لیکن پہلے نمبر تے اہل بیت دے اندر جڑیاں شخصیات سانو تکن نو قرآن وچ لبدیاں نے او میرے نبی پاک دیاں بیویاں جے. اے آیت نال اگر تسی آیت پوری پڑھو تانوں کوئی سناوے اور ترتیب نال تسی اے سارے احکامات دی نزول دے سلسلے ترتیب نو تکو تے پھر تانوں پتہ لگے گا کہ پہلے گل بیویاں دی پئی ہوندی ہے. اور این اس موقع تے جدوں سونیاں نے
پائتن پاک دے متعلق او مبارک الفاظ دا ظہور ہویا جانے جانا دی زبان وچوں سلمہ پاک دا او کہنا کہ میں آ جاں سونیا فرما تو خیر والی تھاں تے کھلوتی ہیں، اشارہ ہے کہ تانوں تے اگے ہی شامل کیتے ہیں، انہاں نوں ہن اسی شامل فرما رہے ہوئے ہیں، تانوں تے ربی فیصلے دے اندر تسی شامل ہو۔ اللہ اکبر۔ ہن سمجھنا ہے کہ اہل بیت جڑے پاکیزہ ذوات نے انہاں وچ نبی پاک دے والدین بھی نے، نبی پاک دیاں ساریاں بیویاں اور پھر حضور دیاں دیاں، میرے نبی دیاں بیٹیاں، جمع دا سیگا پہ بولنا کیوں؟ کیونکہ قرآن نے ترتیب دسی ہے، مولوی دی گل نہیں ہے، مولوی دی ہوئے تے پرا سوٹ چھڈو، جے گل قرآن دی ہے تو پھر جناب نو اندے تے غور و خوض کرنا چاہیے۔ رب سونے نے پہلے جڑی ترتیب دسی ہے وہ سنو، اے علماء بیٹھن پوچھو، یا ایھا النبی قل ازواج کا، پہلے رب نے دیاں پتران دی گل نہیں کیتی، پہلے ازواج دی گل کیتی ہے، دیاں پتر بعد وچ رکھے نے، اور پھر رب سونے نے پہلے ازواج نو اہل بیت دے اندر شامل فرمایا۔ یہ مسئلہ نوٹ کرو، یہ پوائنٹ نوٹ کرو جناب، کہ ازواج پہلے اہل بیت دے اندر شامل نے۔ انج پنڈ تھائیں میں چلو ایک عرفن مثال تانوں دتی جاواں، اے جو کالیاں وچ جدوں گل بات کردے ہیں آپے وچ گل جاکا بھی ہوندا ہے، ایک ٹبر برادری پنڈ وچ بندہ گل کردا ہوندا ہے، او میں تے انج آکھیا لیکن گھرے دے آندیاں انج نہیں انج کرنا ہے، یہ جڑا گھرے دے آکھی دا وا گھرے دے آندیاں انج کرنے ہوندے تو مراد کوئی چاچے تائے ہوندے نے کہ زوجہ پاک ہوندیاں، بول دے نہیں ہو تسی، او ہے نا، وہ اندے تو مراد ہی ہوندے نا، گھر والی جدوں آکھے گھر والی پئی انج آندی ہے۔ اہل بیت دا ترجمہ پنجابی چ کریے تے گھر والے، اساں جدوں عرفن گل کرنے آ تے اودوں آنے جو گھر والے انج آکھے، یعنی پتہ ہے چلیا کہ جیڑا بندہ اہل بیت دی عزت و تکریم اور انہاں آیات اور سارے سلسلن تک دے، انہوں بنیادی طور تے پتہ ہونا چاہیے کہ میرے نبی دیاں تمام ازواج پہلے نمبر تے اہل بیت نے، باقی ذوات بعد وچ اہل بیت وچ شامل ہوندیاں نے۔ اس چیز کو سمجھو، اللہ اکبر۔ اور عرف وچ بھی انج ہے کہ کدے بندہ اپنے گھر، جیڑا بندہ اپنے گھر وچوں زوجہ پاک نو خارج کر کے گھر پورا نہیں نہ کر سکتا، او اس تھان تے جا کے پہ گل کردا ہوندا، میں کہ جناب کدے کلیا ایک واری گھر لاؤ نہ تے پھر اگلے ٹائم دا ٹکر کھاؤ تے لگ سمجھ آوے جناب نو۔ دیکھو اللہ اکبر، اے ترتیب اگر سمجھ آئے گلاں میں تاں پیا کرنا کہ تانوں فلانا مولوی فلانا مسلک فلانا چھیڑ، تسی اج کل اسی ساری قوم تنگ ہوئی ہے جی کیڑے مولوی دی سونی ہے، اے گلاں اگر یاد کرو گے تے تانوں کسے نو سنن دی پوچھن دی پہچان دی بھی لوڑ کو نہیں پینی، آپے سمجھ آ جائے گی کہ انہاں چیزاں دے اکارڈنگ قرآن دی اس آیت نو نہیں سننا نہیں، اندے وچوں اپنے عقیدہ بھی پہچاننا ہے۔ عقیدہ اگر پہچانو گے تو پھر تانوں اے آیت پہ دس دیئے بالکل بہترین عقیدہ ہونا دے جڑا جدوں اہل بیت دی گل کرن تے پھر سیدہ اما خدیجہ دی بھی گل کرن، اما عائشہ دی بھی گل کرن، سیدہ حفصہ دی بھی گل کرن والے ہو۔ اس چیز نو نوٹ کیتا جائے۔ دوجا فرما کل ازواجی کا و بناتی کا، ہن علماء کو پوچھو بناتی کا دا لفظ آیا دھیاں، ایک بیٹی دی گل نہیں ہوئی، جمع بولی ہے بیٹیاں، یعنی یہ پتہ چلیا کہ میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ نو اللہ نے ایک تو زائد بیٹیاں دیتیاں سن۔ اگر چیز تے میرا ایک دو موضوع لگے ہے یوٹیوب تے وغیرہ تے مل جاندے کہ جس تے میں پتریر بھی نامان یا کتابہ چو ثابت کیتا، اپنیاں چو نہیں اسی آپ کریے تے ہاں اپنے مولوی اپنیاں گلاں تمام مسالک دے ہاں چند سال پہلے تک ایک کوئی گل نہیں سی، سب مندے ہاں میرے نبی پاک نو اللہ نے 7 اولاداں دتیاں جن دے وچوں 4 میرے نبی نو اللہ نے دیاں عطا فرمائیاں ہوئیاں، اے باقاعدہ طور تے گل ثابت۔ لیکن خیر اہل بیت جڑے پاک نے سی او پیسہ جاننیاں کیڑیاں ذوات اس آیت دیتا جڑیاں نے خاص مقام تے پہنچی گن۔ اللہ اکبر۔ ازواج، پھر میرے نبی پاک دیاں بیٹیاں بیٹے، پھر میرے نبی رحمت شفیع امت دے نواسے نواسیاں۔ لیکن قوم ظلم کیتا، انہاں نے منن تے آئے تے لوکاں انہاں طبیعت دے مطابق منیا، ظلم دی حد کیتی ہے، یقین جانو۔ اور منصف بندہ، منصف مزاج بندہ کوئی اٹھیا ہی نہ، کسے پوچھیا ہی نہ، مولوی 1.5 لاکھ روپیہ جے لیے گلاں پہ کرنا چوتھی پیڑھی تے چڑھ کے، ایک باری سیدھی سانو گل تے سنا کے جا، پوچھن والا بندہ ہی کوئی نہیں۔ پوچھو نہ امام علی مقام امام حسین دی شہادت اگر پتہ ہے تانوں، کربلا وچ سب تو آخری شہید کون نے؟ سارے بولو، امام علی مقام امام حسین سب تو آخری شہید، سب تو پہلا شہید کون ہے؟ ہاں جناب نے اپنے نال چکے جو کچھ ایسا سننا ہے وہ بیان کرنا، لیکن جڑے محتاط محققین نے انہاں دے ہاں سب تو پہلا جڑا
کربلا دے شہداء دی لسٹ وچ جناب شامل نے. او ابن کثیر پڑھو یا دیگر شخصیات نو پڑھو, انہوں نے لکھا حضرت عبداللہ بن علی نے, علی پاک دا پتر ہے شہید ہونے والا, اور اے سیدہ امامہ دا بیٹا سی ہے. اور او کون ہے؟ سیدہ زینب دی دین ہے. تے زینب کون ہے؟ زینب بنت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم, میرے نبی پاک دی سب تو بڑی دی ہے. خاندان رسول دا تعارف. چونکہ اس جنگ دے سلسلے میں آ کے حضرت حر نے جدوں آپ نے مقام قرب حاصل کیتا ہے تو پھر اپنے جان دے اعتبار دے نال آپ پہلے آن, لیکن پورے سلسلے میں شہادت دے اعتبار دے نال آپ پہلے نہ. ایک رائے اے وے. لیکن خیر جو میں عرض کرنا, میرا نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ دے دیوانے ہو, کیا اے باقی شخصیات جتنیاں نے اے علی پاک دے گھر دے شہزادے نہیں آن؟ انہاں نال اسی کہانی ونڈ کیوں کریے؟ حضرت عثمان بن علی مولا علی دے پتر نے نام عثمان, اے او نے جڑے ذاتی گن مین ہر جی میں بندہ سائے یار نال نہیں رہندا, ایویں سارے سفر وچ امام پاک دے بالکل نال رہے. تلوار انہیں ہاتھ وچ پکڑی ہوندی سی, مولا حسین پاک دے نال معیت دے اندر رہتے بالکل سائے یار. اور انہاں ایک لمحہ بھی ضائع نہیں کیتا امام پاک دے نال قربانی دین واسطے, ہما وقت تک اگے نال رہندیاں, باقی پاویں اگے پیچھے بھی ہو جان آپ دی جڑی حفاظت ہوندے تے اے مامور ہیں حضرت عثمان بن علی. تے جڑا بندہ ایڈا قریبی ہوے جندی ایڈی قربانی ہوے, پتر بھی علی دا ہوے, خون بھی علی دا ہوے, پھر بلا جیا جائے تے پتہ لگ گیا کسے نو کوئی مرض ہے کوئی خرابی ہے, تاں نہیں پیا نہ لیندا کہانی بن تاں پیا کردا ہے. ورنہ ایڈا جنا تے اے جڑا فراموش ہوندا ہی نہیں ہے کہ جڑا معیت اور قربانی دے اعتبار دے نال ہر مقام تے امام صاحب دے سامنے انج ہوے جویں ڈال ہوندی ہے کھلوتے ہون, اور خون بھی علی دا ہوے, بندے نہ نہیں لینا انہاں دی مجبوری ہے, اے نہ لینا تے اس مسجد وچ بیٹھے میرے نبی دے عاشقاں لینا. کیوں؟ کیونکہ پتر علی دا انہاں نام عثمان سی جے ہے. اے مسئلہ یاد رکھو. اور کاش ساڈی سادہ قوم لکھاں روپیے دے کے حسین پاک دا نام منہ کسے دے کڈوانا, یہ تو شاید دشمناں کولوں کڈوانا ہوے تے آکھیدا اے میرے کولوں 2 لاکھ لے لے, میرے دادے دا نام چلے, وہ آکھے مینوں پسند ہی نہیں لینا, وہ میں 4 لے لے نہ تے لے. یہ تے مزاج اونج دا بندا ہے. ایتھے لکھاں روپیہ لے کے پھر بھی اہل بیت پاک دا مکمل تعارف تک کسے نہ کرایا. اور وڈیاں وڈیاں شخصیات نو احسان فراموشی اور بالکل فراموش کر دیتا, نہ قدت نہ لیا. انیاں بڑیاں شخصیات موجود نے. لیکن خیر سنو, میرا نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ دے دیوانہ جڑا درد میں آپ دے سامنے رکھنا چاہنا وہ یہ کہ اہل بیت پہلے سارے سانو ضرور پہچاننے چاہیے نے کہ جن انیاں شانہ سی روز سننے اہل بیت دی ہے شان او شان او شان, اس ساریاں شانہ برقرار نے موجود نے, لیکن لبنا چاہیے سانو کہ اہل بیت ہیں کون کون, شخصیات کون کون نے, تاکہ پیار واسطے پہلے پتہ ہونا چاہیے کہ کڑیاں کڑیاں شخصیات. اور اس نالج دے اضافے واسطے اگر میں لگا تو میرا تے گھنٹہ ادھر لگ جاسی, میرے ذمہ اور بھی 2-3 موضوع. لیکن خیر میں عرض پہ کرنا, اہل بیت دی شان اس حدیث پاک دے اندر جمی کلہم جتنے اہل بیت ہیں ساریاں دی بیان کیتی گئی ہے کہ سارے پاکیزہ نے, پاک نے, ستھرے نے, پلیتی انہاں دے نیڑے نہیں آ سکتی, پلیت دے نیڑے اے نہیں جاندے. یعنی جیڑا انہاں نال او پلیت نہیں تے جن دے نال نہیں او بندہ پلیت ہو سکدا ہے. ہن نبی پاک صاحب الحق آپ دا وصال لو, مڈو گل جو شروع کرو تے حضور دا وصال ظاہری جدوں میرے حضور دا وصال ہویا ہے, میرے نبی پاک دے وصال تو بعد اوتھے ونسکی او جڑا باغ سی ہے, باغ وچ جا کے انصار نے میٹنگ شروع کر دتی. مہاجرین کو پتہ چلیا جناب سیدنا فاروق پاک اور دیگر شخصیات اتنے پہنچے. انہاں آکھیا جی کی ہے جے تدفین نہ ہوئی. انہاں آکھیا جی چونکہ تدفین دے معاملات بھی نے, باہروں لوگ بھی ہن مدینہ شریف وچ آ رہے ہیں تے اس ٹائم خطرہ بھی ہے, تے اسی انہاں معاملات وچ ہی ہوئے تے مدینہ پاک وچ حملہ ہو گیا تے ایک خرابی بن سی. اس واسطے کوئی بندہ امام تے منتخب ہو جائے, اس واسطے اسی چند ایک بندے بیٹھے ہیں تاکہ امام منتخب ہو جائے. اے مشاورت جاری ہوئی, بعد میں کیا جی انصار وکھرا رکھ لون, مہاجرین وکھرا رکھ لون. آخر صحابہ کرام دا اکٹھ بنیا, سارے صحابہ دا مجموعی طور تے فیصلہ اے ہویا چونکہ اللہ دے نبی اپنے آخری لمحات وچ کتنیاں نمازاں دے وقت امام سانو دس گئے نے, سانو ہن سوچن دی کیڑی لوڑ ہے کہ کیڑا امام بنانا ہے. جن دی باں پھڑ کے میرے نبی مصلی تے کھڑا کر کے گئے نے اونوں اپنی دین و دنیا دا امام بنا لیے جناب سیدنا صدیق اکبر. اے فیصلہ ہو گیا منڈو جناب. اس فیصلے دے اندر جناب سیدنا صدیق اکبر بن گیا. وقت گزرے آپ دی خلافت دا گزردا رہا, آخر آپ بیماری دے ایام آ گئے. حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ آپ نے متعلق آپ نے فیصلہ کر دیتا کہ میرے بعد میں تے اینا نامزد پہ کرنا, باقی جنہاں دی جو رائے ہوئے. بیمار سن ایک دن, مسند احمد بن حنبل اٹھاؤ, ابن ساکر بھی لکھیا گل, کہنے لگے کہ آپ نے اپنے حجرے دا پردہ ہٹایا, مسجد میں صحابہ بیٹھے ہیں,
ਮੈਨੂੰ ਦੋੜੇ ਸਲੋਣੇ ਚੰਗੇ ਆਉਂਦੇ ਨੇ ਬਿਲਕੁਲ, ਮੈਂ ਥੋੜੀਆਂ ਤਕੀਕੀ ਪੈ ਗੱਲਾਂ ਕਰਨਾ ਮਤੇ ਬੌਰ ਪੈ ਹੁੰਦੇ ਵਜੇ ਤੋਂ ਹੋਣ ਲਾ ਪਿਓ ਮੈਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਦੇਵਿਓ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ 4-5 ਸ਼ੇਰ ਸੁਣਾ ਛੱਡਾਂਗਾ ਜੇ ਉਹਦੇ ਤੋਂ ਵੱਲ ਖੁਸ਼ ਹੁੰਦੇ ਹੋ ਮੈਂ ਰਸ ਪਿਆ ਕਰਨਾ। ਮੇਰੇ ਨਬੀ रहमत शफी उम्मत दे गुलाम पर्दा सिरकाया जनाब अबू बकर पाक ने वेख्या सहाबा मस्जिद च बैठे वेख के कहने लगे मैं अपने बाद खलीफा नामजद करने वास्ते अपनी राय दे के पहचानना जे मेरी राय नाल किसी ने इख्तिलाफ है तो कोई बंदा खलो के गल करो। हर किसी ने आख्या खलीफतुर रसूल जो तुहाडा फैसला असीं मनण वास्ते तैयार हां, तुसीं ठीक फैसला कीता है। एक जना खलोते उन्हें आख्या मैं गल करनी है, पता है कौन है? मौला अली खलोते जे है हैदर करार खड़े हुए क्या अबू बकर पाक जी कहने लगे कि अगर तुसी अपने तो बाद खलीफा होने वास्ते नामजद करने दे एतबार दे नाल अगर तुसी अपने तो बाद उमर तो इलावा किसी होर नूं आखना ते अली खिलाफ खलो के फैसला करवाएगा कि उमर, अगर तुसी उमर आंदी हो ते अबू बकर भी राजी है ते सुन अली भी राजी है इस फैसले। लिहाजा आप दा विसाल हो गया, जनाब उमर बिन खत्ताब आप बैठ गए। हजरत अबू बकर दे पूरे दौर दे अंदर तारीख सीरत मर्जी दे मसलक दे किसी बंदे दी तारीख उठाओ और हकीकत होवे लेकिन सन और ऑथेंटिक होने दे एतबार दे नाल कोई उहदे ते हरफ ना हुंदा होवे, गल सच्ची होवे, बंदा मोहतात होवे और गल ठीक करने वाला होवे। हजरत अबू बकर दे सारे दौरे खिलाफत विच अली पाक नाल मुशावरती कमेटी विच शामिल आन, मशीर दी हैसियत नाल रहने और जमी मामलात विच नेड़े नेड़े रहने। जेड़ी आयत मुढों पढ़ी जे उस आयत अल भी नाल नाल ध्यान मार दे जावे। इस आयत आख्या ए घर जिन्हां दे नेड़े नेड़े होवे ना उन्हां नूं पलीत ना समझिया जे ओ सारे पाक होंदे जे है। लिहाजा ये जड़ा खिलाफत दा अरसा सी दौर सी है, अली पाक दा नाल बहना मुशावरत में शामिल होना पे दसदा है कि सोना सिद्दीक पाक है। अच्छा वक्त गुजरा जनाब सैयदना उमर बिन खत्ताब आप दा दौरे पाक ये सारा गुजरी है और जनाब मौला मुर्तजा आप माइयत दे अंदर कितने फैसले हर मसलक दी किताब तुहानू लभ जाएगी। जे किसी दे झूठ और कहानियां सुनियां तो फिर मिजाज तुहाडा अपने जेड़े पढ़े लिखे बंदे नूं इंज हवा विच उड़दियां गल्लां नहीं सुनदियां। ओ जी आवाज आई कित्थों है आवाज नहीं रहो जो आवाज आई थी इंज हो गया जी उंज हो गया, तो थोड़ा जा बाहर आओ, हकायक पसंद बनो और थोड़ा जा किताबी चीज़ां में वेख्या जाए। हकीकत है वे कि तमाम मसालक दी किताबां च गल लिखी है कि हजरत उमर पाक दे दौर विच कितने फैसले आन जिन्हां विच हजरत उमर कल्ले फैसला करदे नहीं आन, अली पाक ने नाल शामिल कर दिया, मामलात के अंदर नाल शामिल कर दिया। महाजा ते जान वास्ते अली पाक ने अमीर मुकर्रर करके नाल भेज दिए होंदे। ये सारियां चीज़ां हकायक तो शामिल ने। हुण उमर पाक दे दौर विच हजरत अली पाक, इमाम हसन पाक, हुसैन पाक मौजूद भी ने, माइयत विच मौजूद भी ने, संग भी है, दोस्ती भी है, प्यार भी है, नाल रह भी ने। ये गल पे साबित कर दी है कि इन्नमा युरिदुल्लाहु लियुज़हिबा अन्कुम अर्रिज्सा अहलल बैति व युतहिरकुम तत्हीरा। ए खानदान जिन्हां दे नेड़े नेड़े उन्हां नूं पाक ही समझिया जे पाक। अच्छा ए वक्त गुजरा जनाब उमर बिन खत्ताब आप दा विसाल हो गया, शहादत हो गई, हजरत उस्मान आ गए। हजरत उस्मान दा दौर खिलाफत सारा गुजरे, हजरत मौला अली पाक और ये सारे नाल, हत्ता कि हजरत उस्मान दी शहादत वक्त और जनाब उस्मान बिन अफ़ान दे बूहे ते दो शख्सियात नौजवानी दे आलम दे अंदर तलवारां लेके खलोते आन। मर्जी दे मौलवी कोलों पुछो कौन आन? अली दे पुत्र आन, हसनैन करीमैन खलोते आन जे। हजरत उस्मान शहीद होए ते हजरत मौला मुर्तजा ने सीने ते हथ मार के शहजादे ने आख्या तुहाडे होंदियां उस्मान नो शहीद किवें कोई कर जाए? क्या बाबा जान जालमा दी जुर्रत नहीं पई अली दे शेरां दे कोलों लंघ के जांदे ना, पिछों दी कद टप्पी है ते घर आके उत्ते छत फाड़ के अंदर दाखिल होए ने। असी बूहे ते चाचे उस्मान नो कुछ ना होण देंदे, लेकिन ये होए ही पिछों दी मामला सारा। यानी पता चलिया इन्हां दा डिफेंस विच खड़ा होना इस चीज नो साबित पे करदा है उस्मान पाक है, उस्मान पाक है। अल्लाह अकबर। मैं आयत तुहानू समझाना चाहना प्रैक्टिकली हकायक दी रोशनी दे अंदर। मास तर्जुमा सुनना दो चार दे दोड़े पढ़ लेना काम ना हुंदा। ये जिथे जिथे फिट पई हुंदी ओ भी चीज़ां वेखीए। आयत दसदी है पाकां नाल बनदी है, पलीतां नाल बनदी नहीं है। हक उस्मान तो बाद हज़रत मौला कायनात हैदर करा हत्ता के यजीद दे तख्त नशीन होने तक जनाब रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे विसाले ज़ाहिरी तो बाद सारे अरसे विच ए शेखैन करीमैन होवन या बाकी शख्सियात होवन, मौला अली भी मौजूद, इमाम हसन भी मौजूद, इमाम हुसैन भी मौजूद, जनाब मौला मुर्तजा पाक की खिलाफत तो बाद दोवे शहजादे कम अज कम आप दे हयात विच रहने, बकायदे हयात तो निया जदों तक यजीद तख्त नहीं बैठा इन्हां शहजादियां ने मुकाबले वास्ते ऐलान ना कीता, जंग ना कीती, मामलात ना कीते, लड़ाइयां ना कीतियां, इख्तिलाफ विच एवें खड़े ना होए। ए खड़ा होना पिया
دس دے حسین پاک مور لا کے گئے اس آیت تے اور قیامت تک دے مسلمان جے بھی عقیدہ نہ سمجھن تے مرضیوں نہ دیے حسین سونے دا کردار دس کے گئے جنہ جنہ نال اساں کول بہ کے گل بات کر کے یاریاں نبھائیاں نے انہاں پلیت نہ سمجھیا جی انہاں دے پاک ہون وچ شک کو نہیں جڑے یزید دے مقابلے وچ نکلی ہوندے پلیت ہون وچ شک کوئی نہ کریا جے لیکن خیر میں اس پہ کرنا اے گھر پاک نہ کول بہن والے پاک بولنا پینا جناب سبحان اللہ میں مزاج دوڑے تے آ جانا چلو خیر چھڈو میں اس پہ کرنا اے گھر پاک انہاں کول بہن والے پاک جنہاں کول محبت نال بمن او سارے پاک تے جنہاں دے مخالف نکلن ساڈا اعتقاد ایمان اے جی ہے اور ایک مسئلہ اور سنیو مینوں دسو جے یزید دی بیعت میرے امام ہاتھ وچ ہاتھ دے کے ظاہراً اس طریقے دے نال کر چھڑ دے کہ جمی معاملات تیرے جس نوعیت نال جتھے ہیں نے بالکل ٹھیک نے قیامت تک بھاویں گھوڑے نچتے بھاویں باندر نچتے بھاویں جو بھی ہوندا ہویا یا نہیں ہویا یا جو بھی ہوندا قیامت تک ساڈی ضرورت نہیں گئی سر چان دی گل کرن دی اساں ہن کیویں گل کریے حسین سونا ہاتھ وچ ہاتھ دے گیا یہ نہ دینا مخالفت وچ کھڑیاں ہو جانا اور انہاں چیزاں تے اعتراض کرنا اور خلاف رائے قائم کرنا پہ دس دے کہ مولا حسین پاک اس رائے دے اندر اختلاف کیتا ہے اور اختلاف نال خود نو اس دی سوچ تو جدا منے اور جندے تو حسین سونا جدا ہو جائے اسی انہوں کچھ اور سمجھی دے جندے نال بوے انہوں اسی پاک سمجھ دے جے یہ بنیادی طور تے ساڑا اپنا ایک دین ہے جناب میں اس پہ کرنا مولا حسین پاک مولا حسن پاک اور شیر خدا رضی اللہ تعالیٰ انہاں میرے نبی پاک چادر تھلے لیا اور جناب سیدہ پاک چادر تھلے لیا تے آکھیا ربا سونے آئے میرے گھر والے میں انہاں نال پیار کرنا تو بھی انہاں نال پیار کر اے سونے دا سچا فرمان موجود ہے یعنی اے بھی اہل بیت دے اندر شامل نے اور اے نفوس ہونے کے جنہاں دیاں عزتاں اور شان میرے نبی پاک دیگر کئی مقامات تے واضح طور تے بیان کیتا ہے ہن سنو میرے نبی رحمت شفیع امت دے دیوانیو جدوں انہاں دیاں شاناں بلند نے مقام بلند ہے ہن ساڈا کی حق بندا اساں جناب انہاں نال کی کرنا ہے ساڈا کی حق بندا ہے دیگر بہت ساری احادیث سمیت اے احادیث بھی ذہن دے اندر بٹھاؤ میرے نبی پاک دے متعدد فرامین تسی کئی سارے علماء کو سن چکے ہوو گے اس گھر نال نیکی کریے میرے نبی پاک نو بھی چنگا لگدا ہے حضور بھی اونوں چنگا سمجھدے ہیں جیڑا اے سارے خاندان نال چنگا ورتے اور جیڑا چنگا ورتدا ہے میرے نبی رحمت شفیع امت دا فرمان موجود ہے جیڑا امام زین العابدین اور امام باقر اور امام جعفر صادق اے سارے راوی نے جس دے اندر شامل اور اے روایت سنان والے مولا حسین پاک نے آندے نے میں آپے سنیا کنا نال میرے ابا جی مولا علی یہ گل مینوں سنائیے علی پاک کہندے کولو سنی علی پاک فرماندے نے ایک دیہڑے میں بیٹھے اسی ہے تے مینوں نبی پاک نے گل دسی جے ہون کو جرا کیویں کرے ساری ترتیب دے لڑی تے ایویں کیویں کوئی گل کر سکدا ہے امام جعفر پاک ہون جندے امام باقر پاک ہون امام زین العابدین ہون مولا حسین ہون مولا علی ہون راویاں دی جماعت سونی ویکھو گل کیڑی ہے جمال کا نے ارشاد فرمایا الزموا مودتنا اهل البيت فانه من لقي الله وهو يودنا دخل الجنه بشفاعتنا والذي نفس بيده لا ينفع عبدا عمله الا بمعرفته حقنا میں پنجابی جٹکی جئی بولی وچ ترجمہ کراں میرے نبی پاک نے گویا دسیا سی علی سونیا حسین ایک گل یاد رکھیو کیڑی فرمایا جیڑا ساڈے نال نیکی کرے ساڈے ٹبرے نال نیک ورتے جیڑا ساڈے نال چنگے طریقے نال ورتے اور ساڈی محبت دے اندر وقت گزارے اساں اعلان پہ کرنے قیامت والے دن اون دی سفارش کران گے اور اگلی گل بھی یاد رکھیا جے جیڑا سانو نہ مننے والذی نفس بیدہ لا ينفع عبدا عمله اس رب دی قسم جے قبضہ قدرت دے اندر میں محمد عربی دی جان ہے بھاویں پڑھے نماز بھاویں پڑھے دے حج تے روزے تے زکات تے زندگی تے بندگی جو مرضی کردا رہے ساڈے گھر دا حق نہ پہچانیا ککھ کم نہیں آنا نمازاں بھی اونیاں ہی فائدہ دینا ہے جیڑا نماز بھی پڑھدا ہوے تے سجدے والے حسین نوں یاد کردا ہوے گا اللہ اکبر یا زندہ باد زندہ باد مردہ یا
میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ نے اس فرمان تو پتہ چلیا اربعۃ انا لهم شفیع یوم القیامہ مسند علمی اٹھاؤ امام سیوطی نے پڑھو ان شخصیات نے لکھا مولا علی آپ پہ راوی نے کہندے نے جانے جانا نے ارشاد فرما چار قسم دے بندے انہاں دی سفارش ہے ہی ساڈے ذمہ کون کیڑا کیڑا فرما ایک جڑا ساڈے ٹبر دی عزت کردا ہے دوجا جڑا اوکھے ویلے ساڈے ٹبر نال کھڑوندا ہے تیجا او جڑا انہاں دے کماں وچ بج بج کے حصہ لیندا ہے چوتھا جڑا زبان تے بھی ساڈے ٹبر دی گل کردا ہے دل وچ بھی ساڈا ٹبر وسائی پھردا جے ہے اے میں تاں پہ سنانا وے نہ سمجھو دا دیہڑے ایویں گھنٹیاں دے گھنٹے ٹائم بن کے ٹر گیا نہ تانوں گھر والیاں نوں پتہ ہووے نہ ہووے جنہاں دے ذکر چ بیٹھے انہاں چنگی طرح پتہ ہے کہ کتھے آئے بیٹھے ہویا صحیح بخاری امام بخاری پاک نے ایک روایت لکھی ہے فرما مسجد نبوی ہے میرے نبی دی مسجد ہے وچ نماز بھی پڑھیندی امام جیڑا سی او وی صحابی پیچھے صحابی امام صحابی پیچھے صحابی کھلوتے نماز پہ پڑھاندے نے انہاں پڑھیا واتخذ اللہ ابراہیم خلیلا سلام پھر چھڑیا نماز پڑھ کے پیچھے بندہ اٹھیا او وی صحابی اٹھ کے اندے مجمع والے سونا قرۃ عین ام ابراہیم اج ابراہیم نبی دی ماں دیاں اکھاں ٹھر گئیاں نے پوچھیا او کیویں کہن لگے تانوں نہیں پتہ ہونے نماز وچ گل ہوئی ہے ابراہیم نو اللہ نے امام بنا چھڑیا امام بنایا یار بنایا خلیل بنایا او گل جدوں ابراہیم دی پئی ہوندی ہے تے ماں دیاں اکھاں تے ٹھر گئیاں ہونیاں نے حدیث پڑھن تو بعد میں جکالی والے نے دسنا چاہنا اگر ابراہیم نبی دی گل ہوے تے حضرت ابراہیم دی ماں خوش ہو کے راضی ہوندیاں نے جدوں حسین دی گل ہوے تے بطول راضی ہو جاندی مت سمجھو کہ 2-4 گھنٹے بن کے روزانہ اٹھ کے ٹر جائی دے حدیث پڑھو بلکہ اگر حقائق پوچھو نا تو میں تانوں زمینی حقائق اپنے علاقے دے بارے بھی دساں اے پیر سیال رحمہ اللہ شیخ الاسلام خواجہ قمر الدین سیالوی رحمہ اللہ آپ دی زندگی دا معمول سی کہ دا محرم دیار دا وقت ہونا جوانی دی عالم وچ بھی آپ نے ٹپ لینا پانی لینا میٹھا پانی بنانا سیال شریف آن والے راہ تک کھلو جانا ہر آن جان والے پانی پلا کے گلنا آکھنا خالی نہیں جان دینا اج امام پاکاں دی یاد دے اندر مسافران پانی پلانا پیا ادھر خواجہ ضیاء الدین رحمہ اللہ اپنے گھر وچ ستے دوپہر دا وقت عاشور دا دن 10 محرم شکر دوپہر اچانک ستیاں کہل اولا کر دیاں اکھ کھل گئی اٹھے تے فرمان لگے بلا کے لے آؤ قمر الدین نو اے خادم دوڑدا گیا قمر الدین رحمہ اللہ آپ نے بلایا آؤ ابا جی پہ بلاندے نے آ کے سہم گئے ڈر گئے کھلو گئے ابا جی کی ہوئے فرما کتھے سی پتر فرما راگیران امام پاک دی یاد دے اندر اونا شہزادیاں دی یاد دے اندر پانی پیا پلانا فرما پتر تو پانی پلائی ہونے ادھر میری اکھ لگی یا ادھر خواب وچ کربلا والے سید نظر آئے نہیں فرما تیرے پتر دا دتیا پانی سانو پسند آ گیا ہویا اس گھر نال نیکی کرنے والے بندے دی ضائع نہیں کوئی مت سمجھے مولوی صاحب یہ آپ نے اپنے علاقے کی بات کر دی ہے نا مجھے حدیث پسند ہے میں کہ میں تینوں حدیث سنانا مالکاں دا سچا فرمان من صنع الی اہل بیت کافقتہ یوم القیامہ فرما جن نے ساڈے سیداں واسطے کچھ بھی کیتا جنہ ہو سکیا کیتا مالکاں فرمایا اون دی آخرت جانے تے اسی جانی کیویں بیڑے پار فرمانے ہوندے نے من صنع الی اہل بیت کافقتہ یوم القیامہ اور دوسری روایت حضرت ابان بن عثمان تو میرے آواز فتاوی رضیہ دے اندر لکھی ہے فرمایا میرا نبی پاک نے ارشاد فرمایا سی جن نے ساڈے ٹبر نال نیکی کیتی اگوں بدلہ دنیا وچ نہ وی لبوس تے چوپ کر جاوے قیامت والے دن سانو ملے گا اسی دے چھڈاں گے بدلے ہن اعلی رحمہ اللہ حدیث لے کے تھلے کمنٹ اپنا لکھیا فرمان لگے سنگیو غور کریو سونیاں دے لفظاں تے کیڑے کہن لگے انہاں لفظاں تے غور کرو شان نبی دے گھر دیے شان علی دے ویڑے دیے سنان والا عثمان بن عفان جے ہے اور پھر لفظ نے سونیا فرمایا تسی ساڈے ٹبر گھر نال نیکی کریا جے ویکھیو اسی بدلہ تانوں دیاں گے جدوں قیامت والے دن سانو ملو گے اعلی رد کڈی دور اندیشی اور سوچ فرمان لگے بدلہ تو سونیا جو دینا ہے پہلے وعدہ بھی پکر دین ساڈی تہاڈی ملاقات بھی ہوسی ہوتے ہے ملو گے تے دیواں گے پہلے یار نال ملاقات اے اج دی محفل پاک اگر سونا رب قبول کرے اور انشاءاللہ قبول فرمائے گا اندی رحمت تے امید ہے اے ہو گئی تے دے بدلے مالکاں نال ملنا بھی ہے تے انہاں کولوں خیراتاں لے کے آنا انشاءاللہ وقت ضائع نہ سمجھو سنگیو جے نہ منیا میں محفل کیتی جڑے آئے بیٹھے ہو اے وقت ضائع نہیں تسی ظاہرن اتھے ساڈی اک وچ بیٹھے ہو حقیقت تسی کسی اور دی اک وچ بیٹھے ہو اللہ اکبر میرا نبی پاک دا شہر پاک ہے اور حضور گزر دینے پہ اور جانے جانا صلی اللہ علیہ وسلم آپ نے گزر دیاں سیدہ پاک دے بیڑے وچوں حسنین کریمین دے رون دی آواز سنی اور فرمایا یا فاطمہ علم تعلمی ان بکاءہ یؤذینی حضور نبی رحمت شفیع امت نے ارشاد فرما بیٹی فاطمہ کی ہویا کیوں شہزادے پر ہوندے نے ابا جان کی دساں علی پاک 2-3 دن تو دیہڑی لان جاندے نے مزدوری ظاہری فقر و فاقہ ہے اور ظاہری معاملات اس طرح دے فقر اختیاری ہے کوئی لے کے کو نہیں پیاوندے گھر وچ چولہا کو نہیں جلیا تے جناب کھان پین واسطے بچے شہزادے پر ہوندے نے ہائے میں جو کالیاں دے غیور سنی مسلمانوں میں ہاتھ جوڑ کے آنا
او پلیو بندیو میرے نبی دے غلامو، اس کائنات وچ میرے نبی تے گھر تو بڑا گھر کوئی نہیں، تے شہزادیاں وچ میرے نبی دی شہزادی تو بڑی شہزادی کوئی نہیں جے۔ تے اس گھر وچ جے 3 دیہاڑے فقر اختیاری ہوئے، 3 دیہاڑے گھر وچ کھانا نہ پکے، پھر بھی یہ نہیں آکھیا علی نے مین کیوں دے چھڈیا جے، اے تے مینوں کھواندا پیاندا کچھ۔ تے اج میری بیٹی اگر کسے گھر وچ پیا کے جائے تے نہ شکری، 4 جوڑے ٹنگے، 2 جتیاں دے جوڑے موجود نے، کپڑا ٹینگر سارا کچھ، پانڈے پرے پین جناب، اور جناب پڑولے پرے بستر نال، ہر شے نال، ادھر جناب دانے پین، ہر شے دنیا دی سہولت موجود ہے۔ جدوں پوچھو آندی کھ نہیں دے گھر تو سکون لبے کوئی نہیں۔ میں کہہ دی یہ تو سیدہ پاک دی سیرت نو بھلا چھڑے ہے، اے کرنا بھلیا جے، بھل گیو تے زندہ دفن کرے گا جے معاشرہ تانوں، تواڈے سکے بھرا پیو تے چاچے دفن کر کے آ جان گے۔ اس گھر دے نال حیا دا رشتہ رکھیا جے، اے ہی او گھر ہے جنہاں بچیاں نو عزتاں وی عطا کیتیاں نے، رحمت بھی بنا چھڈیا ہو جا۔ بیٹی نو اس حال دے اندر ویکھیا میرے نبی پاک دے دل وچ گل آئی، سونے مجمع چائے فرمایا کون ہے جڑا سیدہ دے ویڑے دے اندر کوئی گل بھیجے گا۔ ایک روایت الفاظ منفرد نے، ایک وچ خود بخود کیتا، ایک وچ حضور نے مطالبہ کیتا، لیکن خیر جڑی میں گل پہ کردا افہام و تفہیم واسطے، سونے کیا کیا کون ہے جڑا کوئی شے اوتھے لنگر دے کے آوے گا۔ میرے نبی رحمت شفیع امت نے انی گل کیتی، حضرت عبدالرحمن بن عوف گھر گئے، پوچھا کی پکیا ہونا، کہ 2 روٹیاں پکیاں، اپنے ہاتھ نال گھی لیا، روٹیاں اتو چوپڑیا، دووے چوپڑ کے برتن چ رکھے، اوتے دتیا، چادر تے چائے تے لے کے آندے نے پہ تے بیوی پوچھتی ہے کدھر لے کے چلے ہو، کہ میں تے بچیاں واسطے پکائیاں، فرما چپ کر جا، کھان گے بچے لیکن تیرے میرے نہیں، جلی دے بچے کھانا کھان گے۔ اے برتن چایا اور سیدہ پاک دے ویڑے دا دروازہ آن کھڑکایا ہے اور پیش کر دیا کہ سیدو داڈا گھر بڑا خیرات چھوٹی ہو سی، او مہربانی فرما جے ساڈا قبول کریو، ساڈے حق وچ حق شفاعت فرما جے۔ ایتھے پیش کرن تو بعد حضرت عبدالرحمن بن عوف پاک جدوں مڑے اور انہاں خوبصورت لفظاں جنہاں دا مفہوم میں آپ تک پہنچایا ہے، اے یا کیا کہ ساڈی خیرات چھوٹی گھر بڑا، اج جکالیاں لے دا دیاڑے چھڑ کے سی سال بھی محفلاں کرائیے، پھر بھی آکھاں گے پاک سیدہ تہاڈا خاندان وڈا ہے، تہاڈی عزت وڈی ہے، ساڈیاں گلاں چھوٹیاں جے ہے، اسی تواڈے پتراں دی شان نشان انہاں دا نام نہ لے سکے، کیونکہ کتے ساریاں پلیت زباناں، کتے انہاں پاکاں دا نام ہے اللہ اکبر، لیکن پھر بھی جے اسی اینا کریے تواڈے گھر دیاں چاہیاں اور تواڈے گھر دیاں ثقافتاں اگر اساں تکیاں نے، ایتھوں تک تکیاں نے کہ بچیاں دے قاتل بھی امام زین العابدین دے حجرے وچ آون تے انہاں نوں بھی پانی پلا کے آندے نے ساڈے خاندان دا شیبہ ہوندا جے۔ اللہ تو انہوں برکت عطا فرمائے، بہت سونا سنیا ہے، اتھو تک میں سمجھدا ہی کہ میں جناب نے چند گلاں سنا سکا۔ اگر میں تہاڈی مرضی دے مطابق 2-4 چیزاں اور پڑھنا چاہنا، توجہ دا طالب ہو کے ایک باری احباب اگے گزارش کراں گا کہ مشترکہ جی ایکو نہیں کھولو جی، بہت اچھا ساؤنڈ تسی اونجی علاقے دی پہچان، میں دعا منگنا کہ یا اللہ جے سارے رل کے سبحان اللہ کھڑنا، نسلاں نوں پکا حسین نہیں تے 5 ٹائم دا نمازی بنا چھڈی ہے۔ یا اللہ جڑا جوان بندہ، بزرگ جتھے بیٹھے نے بہن دیو جویں جڑے حال وچ نے، جے جوان بندہ ایک واری سبحان اللہ کی امی ابو دوواں دی گل منن والا بڑا چھڑ سے کام ہونے تھی رکھنے۔ اللہ اکبر عزیزان من، آؤ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ تے دیوانے ہو، مولا حسین پاک حسن پاک دے ویڑے دی اندر 2 روٹیاں حضرت عبدالرحمن بن عوف دے کے چلے گئے نے، دوواں شہزادیاں نے کھانا کھانا شروع کر دیتے، کھانا کھانیاں دوویں شہزادے گلاں کردے نے تے مسکرا رہے نے۔ میرے نبی پاک دا گزر ہویا ہے، لجپالا نے گل سنی ہے، حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم آپ نے گل سنن تو بعد لجپالا کا کریم صلی اللہ علیہ وسلم واپس پہ پلٹ دینے، او دنیا والیوں میرے نبی نے جانیاں جانیاں کی ارشاد فرمائے، جانے جانا نے اے ہستیاں تے سونا مزاج ویکھئے، حضور نبی پاک صاحب اللہ کا آپ جانیاں مسجد دے اندر گئے نے تے صحابہ نو بلا کے میرے نبی نے فرمایا او میرے صحابہ جی یا رسول اللہ حکم ہوئے، فرمایا عبدالرحمن بن عوف کی تھے، آقا سونیوں میں حاضر ہوں۔ میرے نبی پاک نے فرمایا یا عبدالرحمن کفاک اللہ امر دنیا کا، او عبدالرحمن تو میرے پتران دی بارگاہ دی اندر خیرات، میرے پتران دی بارگاہ دی اندر نظرانہ، میرے پتران دی بارگاہ دی اندر تحفہ دے کے آئے، سننا میں مصطفیٰ کریم اعلان پیا کرنا وہاں تیرے دنیا دے کم میرا رب کردہ رہے گا، تینوں کماں وچ مشکل نہ آوے گی، لیکن وَعَمَّ الْآخِرَةَ أَنَا لَهُ ضَامِنٌ، دنیا میرا رب پار لگاوے گا، جنت جانے تے محمد جانے کہ میں بیڑا پار فرمانا۔
میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے گویا پیغام دیتے دنیا والیوں اس گھر نال نیکی کرن والیاں نو وڈے اجر عطا فرمائے جاندے نے اس گھر نال پیار پان والیاں نو وڈیاں شاناں دتیاں جاندیاں نے تاں ہی تے 7 دن تو جکالیاں دی سونی مسجد دے اندر میرے نبی دے غلام سونے چہرے لے کے اپنے کمکان چھڑ کے میرے نبی دے پتراں دا ذکر پہ کر دے نے اور دنیا والیاں نو پیغام پہ دے نے او میرے نبی دے غلاموں جڑے وڈے گھر دی اسی گل پہ کرنے آؤ گھر بلان والا نہیں جے ذکر خیر شریف ملفوظات شاہ توکل بالوی رحمہ اللہ اٹھا کے ویکھو چک سادہ آلیاں نے اون دے ملفوظات دی شائع کرن وچ کم کیتا ہے شاہ توکل بالوی فرماندے نے سادہ جیا بندے دا محرم والے دڑے امام نو یاد کر دے یاد کر کر کے کچھ کھانا پکا کے غریبان کھوا دیں دے ایک دن سفر بچ نکلے دوران سفر راہ بھول گئے سیراواں دے اندر بیٹھیا ہو جائے موت دا انتظار پیا کر دے موت نو اڈیک دے پیا جو کالیاں والیوں انی دیر بچ بیندے کہ کسے نے پردہ اپنے منہ تے ڈالیا ہو جائے اوتھے آن اس وقت آن پہنچے آ کے کہن لگا اٹھ میں تینوں راہ بھی کھا کے آنا انہوں اپنے نال لے جا کے پنڈ دا راہ بھی جدوں پرتن لگے نے تے روک کے آندا میرے محسن و مربی مینوں راہ بھی کھانا لیا لجپالا مینوں دسی تے جانا تسی کون ہو تہاڈا تعارف کی ہے اجے اینے لفظ بولے نے اس ہستی نے اپنے چہرے تو نقاب اٹھایا تے فرمان لگے نے جے دا محرم نو تو سانو نہیں بھولنا اسی تینوں کیویں بھول سکدے تاں ہی تے میں آنا جے تسی 10 دن محفلاں سجاندے ہو میرے نبی دی آل دے شہزادے تھانوں بھولن والے نہیں یقیناً دی خیرات دا بدلہ ضرور میرے نبی عطا فرمان گے آؤ نہ تائیں میں فیلاں سجا کے ایک کوئی پیغام دینا دنیا والیوں نبی کا گھرانہ بڑی شان والا ہے سیدہ کا نانا لمبے شعر میں کوئی نہیں پڑھنے کیونکہ ویلا ہو گیا ہے ایک ایک باری ہر بندہ آکھے گا بڑی شان والا بڑی شان والا شاکریا کوئی نہیں گھر بڑیاں شان والے پھر رل کے کیوں نہ کیے ساڑھے فرشتے لکھ لمن گے نبی کا گھرانہ بڑی شان والا ہے زینب کا نانا پڑے جا صبح شام سجدوں میں سجدے کیے جا پر اذانیں اسی کی نمازیں اسی کی جسے پنجتن کا گھرانہ ملا ہے نبی کا گھرانہ اللہ کرے بولن والیاں دے خاندان بھی بڑیاں عزت پاون نبی کا گھرانہ ہے زینب کا نانا سجنوں یہ بڑا خاندان ہے جنہ دی محبت میرے نبی پاک صاحب اللہ نے سکھائی لیکن ایک گل جڑی میں آپ نال کرنا چاہنا اور بہت ضروری سمجھنا ایک گل میرے امام پاک رحمہ اللہ آپ المنصوب ہے اور لکھن والی شخصیات اگرچہ کہیں ہو سکتی ہیں لیکن جنہ دا حوالہ میں آپ دے ذمہ محبت دے حوالے کرنا چاہنا وہ میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ دی محبت والی شخصیات وچ ایک شخصیت خیر حضرت امام محمد بن عبد الرحمن سخاوی رحمہ اللہ آپ نے کتاب لکھی استجلاب اور ان دے ملا علی قاری رحمہ اللہ مرکات دے اندر بھی شرح مشکات دے اندر بھی گل لکھی حدیث نمبر 6166 اس وچ گل لکھی محمد بن تبری نے ذخائر عقبہ وچ گل لکھی دی کے حوالہ جاتے ہیں موجود نے کہندے نے کان الحسین بن علی یقول اور پھر مضارع فعل ناقص کان آ گیا خیر فرما من دمعت عیناہ فینا دمعتا او قطرت عیناہ فینا قطرتا آتاہ اللہ الجنہ حسین پاک فرمان لگے ساڑھے دکھ بچ ساڑھے کسے مصیبت ساڑھے کسے معاملے کسے بندے دی آنکھ بچوں ایک اتھرو بھی نکلیا اسی قیامت والے دن رب کو جنت لے کے دیا گیا اس پر
لیکن انہیں ساڈے خاندان دی عزت نو پہچانیا. پہچاننا بہت ضروری ہے. اللہ اکبر. میرے امام علی مقام امام حسین رضی اللہ عنہ، آپ دی زندگی ساری بہت سونی ہے. آپ دی سیرت دا وقت نہ میں کہ بس اشارے بھی کر سکاں، اتنا بھی وقت نہیں، چونکہ میرا وقت پورا ہو گیا. لیکن خیر میں عرض کرنا چاہوں گا، میرے امام پاک مدینہ پاک دی دھرتی تے موجود ہیں. وقت بیتتا گیا، آخر یزید تخت نشین ہویا تھی. انہیں ابتدائی چند لوگاں جنال خط لکھے، انہاں وچوں ایک امام پاک سن کہ اے بیعت کرن تے باقی معاملہ انجی حل ہو جائے گا. ایک نبی پاک دے دو تریال لکھے ہے تے دوجا ابو بکر پاک دے دو تریال انہیں خط لکھے ہے. انہاں دو بندیاں دی بیعت ہونی چاہیے. حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ عنہ آپ نے ارشاد فرمایا، اے ہن مسئلہ سنن والا تھوڑا جا پیرائچ. امام پاک نے فرمایا یزید دی بیعت میں انجے نہیں کراں گا، مشروط طریقے دے نال گل ہوے گی. پہلے یا تے یزید اپنے معاملات وچ جڑیاں میں خرافات سمجھنا انہاں بیان ہی اسی طریقے دے نال درست کرے. اگر نہ درست کردا میرے سامنے بوے میرے نال گل کر لوے، نہیں کردا تے اوندا اپنا منہ سیرے ساڈا اپنے ویکھ لینے بندے کہندے نال ٹر دین. اے تین چیزاں تے کسے نے منیا، انہاں کہیا نہ سانو یہ چاہیے کہ امام پاک آپ بیعت کرو. اس آڑ وچ ایک اور مسئلہ ہے جڑا بہت ضروری ہے میں سمجھنا. وہ یہ کہ اج کل چند لوگ اٹھے انہاں کہیا جی یزید نو تے بے قصور ہے، اوندا تے کام ہی کوئی نہیں ہے، تے کام ہی سارا شمر دا ہے، عبید اللہ دا کام ہے، شمر دا کام ہے، فلان دا کام ہے. یزید تے اوتھے موجود سی، او تے کربلا دے میدان وچ آیا ہی نہیں ہے. گل میں اپنی کراں تے تسی اختلاف کر سکتے ہو، لیکن جڑی شخصیت دی میں گل کرن لگا اے او نے جنہاں نال سینے نال سینہ جوڑ کے میرے نبی پاک نے آکھیا سی اللہم فقہہ فی الدین وعلمہ التاویل. سونے فرما سی ربا سونے جڑا قرآن میرے سینے تے اتارے نا اوندا فہم میرے عبداللہ چاچے دے پتر نو عطا فرما دیتا جا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی صحابی رسول، خاندان رسول، میرے نبی پاک دے چاچو دے پتر. انہاں ایک گل لکھی ہے، جدوں اے واقعہ ہو گیا ہے نا اے سارا کربلا والا، کچھ عرصے تو بعد یزید نو پتہ لگا، کہنے لگا مینوں لگدا ہے حضرت عبداللہ بن عباس دا رویہ میرے بارے تھوڑا جا نرم ہو گیا ہے، کیونکہ انہاں حضرت عبداللہ بن زبیر رضی اللہ عنہ آپ دی بیعت نہیں کیتی مکے وچ. انہاں دی نہیں کیتی تے دا مطلب ہے میری کر لون گے، یعنی انہاں نے ووٹ نہیں پایا تے گویا مینوں پا چھڈن گے. اے دوجی او وان جڑے میرے نبی پاک دے پھوپھی دے پتر ہاں. بلکہ جدوں اے مکے والے مدینے گئے تے پیچھے مکے چ گل مشہور ہو گئی کہ اے تے مدینے ٹر گئے تے ہن اوتھے اولاد ہی کو نہیں ہونی ہے، لات منات عزا نے انہاں دی اولاداں روک چھڑنیاں. تے کچھ عرصے بعد اے مہاجرین وچوں سب تو پہلا جڑے گھر وچ پتر ہویا سی اے ہی ہوئے ہاں. تے مدینہ پاک والیاں پھر انہاں اپنی گود وچ چاہ کے مدینہ دیاں گلیاں گھمایا ہی تے دسیا ہی پتر لات منات نہیں دیندے، سونے مصطفیٰ کریم دا خدا پتر دیندا ہوندا جے. خیر میں آپ دے تعارف نہ جاننا چاہتا. خیر انہاں دی بیعت نہ کیتی تے حضرت عبداللہ بن عباس نو یزید نے خط لکھیا. خط وچ لکھ دیا کہندا کہ تسی میری بیعت کرو، مینوں لگدا تسی میرے معاملے وچ تسی تھوڑا نرم رویہ رکھدے ہو، سمجھدار ہو، میری بیعت کر لو. حضرت عبداللہ بن عباس نے انہوں خط دا جواب دیتا سی ہے، اور کیا خوبصورت حضرت عبداللہ بن عباس نے جواب دیتا. آپ نے ارشاد فرمایا، ایک گل موجم کبیر دے اندر جلد نمبر 10 سے اندر وچ لکھی ہے. کہندے نے کہ حضرت عبداللہ بن عباس جڑا پہلا جملہ لکھیا سی، فرمایا اترانی انسا قتل کا حسین، فرمایا کیا تو یہ سمجھنا ہے کہ میں حسین پاک دا قتل بول گیا؟ یزید نو جڑا قتل لاکا جڑا تو قتل کیتا ہے حسین پاک نو. اے پوائنٹ نوٹ کرو، یعنی حضرت عبداللہ بن عباس دا موقف ہے کہ پاویں تیرے چمچیاں کیتا ہے، پاویں تیرے سپاہیاں کیتا ہے، جن نے بھی کیتا ہے کروان والا تو ہے، جن نے آکھیا سختی نال بھی ہوندی جے تے بیعت لو، جویں ہوندا ہے کرو. مینوں چاہیدا اے وے کہ حسین سونا جڑا ہے او یا میرے حق وچ کھڑا ہوے ورنہ میری مملکت وچ نہ ہوے. آپ نے حضرت عبداللہ بن عباس نے لفظ استعمال کیتے، فرمایا ترانی انسا قتل کا حسین، کی تو اے سمجھنا جڑا تو حسین پاک نو شہید کیتا میں بھول جاساں. یہ پہلا پوائنٹ نوٹ کہ کوئی بندہ یہ نہ سمجھے کہ یزید نے تو بچا کے لنگا چھڑنے، نہ خاندان رسول اور صحابہ اکرام وچوں مفتی صحابی میرے نبی پاک دے چاچے دا پتر فقیہ حبر الامہ حضرت عبداللہ بن عباس آکھیا کہ یزید بھی پورا اس قتل وچ شامل ہے تے کرمان والا ہے. آپ نے انہوں ذمہ دار ٹھہرایا، مت کو یزید نو بچان دی اندر وچ کوشش کرے. پھر اگے آپ نے لفظ سنو، آپ نے ارشاد فرمایا، پھر اگلی گل سن، وفدیان بنی عبد المطلب، تے کلا حسین سونا شہید نہیں کیتا تو بنی عبد المطلب دے اور بھی بڑے سارے جڑے شہزادے انہوں بھی شہید کیتے نہیں، بڑا نقصان کیتے ہی. مصاحب الدجا، فرما تو تے انہوں نے شہید کیتا ہے جڑے نیریاں وچ چن اور سونے چمک دے ہوندے آن. تو انہوں پتہ ہے حضرت سیدنا علی اکبر
امام پاک دے شہزادے لیلا بنت مرہ بن عروہ بن مسعود وچوں اللہ نے اے علی اکبر شہزادہ دیتا سی میرے امام نو. میں گل کہانیاں نہ پیا کردا, میں او پیا کرنا جڑا میں تانوں کتاب وچ وکھا سکنا. حسن علی اکبر تے کوئی تانوں کہانی سناوے تے مرضی ہوندی ہے, لیکن علی اکبر پاک سونے کیڈیاں شبیہ مصطفیٰ نا آپ دے بارے وچ مدینہ شریف دے اندر لوگاں وچ معروف سی ہے. اکثر لوگ ایک گل کردے ہن کہندے ہن ذافت بنا شمس النہاری ومن رآ من الناس شمسا بالعشاء کتوف. بندیاں دے آن کے دیہاڑی سورج تکنا ہوئے تے اکھاں چاہو تے آسماناں تے تک لو, جن نے راتی سورج تکنا ہوئے باں پھڑاؤ میرے نبی دے صحابہ دیاں اولاداں دیاں آندیاں راتی سورج تکنا ہوئے تاوی اسی بھی کھاساں. او کیویں فرماندیاں باں پکڑاؤ نال لے کے جاندیاں سونے حسین دا بوہا کھڑکا کے آندیاں علی اکبر وکھاؤ راتی بھی سورج اور چمکدا پتر نظر آوندا جے. حضرت عبداللہ بن عباس آکھیا سی تو کلا حسین سونا شہید نہ کیتا, تو وہ سونے شہید کیتے نے مصاحب الدجا جڑے انیریاں وچ بھی تاریاں ہر سونے چمکن والے آن و نجوم الاغلام سردار بیٹھے ہون تے نبی دے پتراں دی ٹوری وکھری جی نظر اوندی ہوندی جے. فرمایا تو عام بندے شہید نہیں کیتے, او کیتے نے یزید سمجھنا ہے کہ عبداللہ بن عباس ہن تینوں ووٹ دے دے گا, تیری بیعت کرے گا. نہ اگلی گل سن, اگلے لفظ نے فرما فاصبحوا مسرعین فی سعید واحد. فرمایا او یزید سن, او میرا جملہ سن کے جائیں, تو تے انہاں شہزادیاں دے اجسام مبارک نو اس حال وچ چھڈ کے ٹر گئے کہ انہاں دے مبارک سر تساں نیزیاں تے ٹنگے تے جسم اوتھے ریت دے اوتے موجود سن. اور پھر اگے لفظ بولے فرما مزملین فی الدماء مسلوبین بالعرا. فرما میں ویکھیا کہ لوگاں دے حقائق جنہاں اکھاں نال ویکھے انہاں مینوں آ کے گواہیاں دتیاں کہ انہاں دے مبارک جسم مسا پچھوں ویکھے نے تے سارے جسماں تے خون لگی آئی تے اوتے چادر تک بھی کسے نہ پائے. اور حضرت عبداللہ بن عباس اگلا جملہ لکھیا فرما مسلوبین بالعرا, اور لکھیا کہ جو کچھ نہ پائے آئی تواڈے فوجی تے او وی لا کے لے گئے سارا کچھ, کپڑے اور چادراں تک نہ تساں چھڈیاں نبی دے پتراں دے جسماں تے ایڈے سونے شہزادے آن. اور پھر فرما لا مکفنین, فرما ظالمو تساں تے کفن تک بھی نہ نبی دے پتراں پوائے. تے پھر اگلی گل فرما وتصفیہم الریا, فرمایا پھر عواماں ٹریاں تے نبی دے شہزادیاں دے جسماں تے ریت پہ ڈگتی سی جے. اور اگلے لفظ سنو, اللہ اکبر, شاید میں بیان نہ کر پاواں بلکہ میں نہ بیان کردا اگلے لفظ, میں اشارہ دے چھڑنا. فرما تک اتھوں تک تساں تے جانوراں کھان واسطے جسم دے چھڑے سن. اتنا وڈا ظلم کر کے تو سمجھنا ہے کہ آ کے عبداللہ بن عباس تیری بیعت کرے گا؟ نہ تو نہیں بچ سکنا حسین پاک دے خون تو اپنے کیویں کپڑے بچا کے جائیں گا. او ظالمہ تینوں پتہ ہی نہیں ہے جدوں 10 محرم دا این دن نہیں شکر دوپہر دا وقت عاشور والا دیہاڑا عبداللہ بن عباس مسند احمد بن حنبل وچ گل نہ ہوے میں ذمہ دار ہاں. آندے نے میں ستا تے میں خواب تکی میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ مینوں خواب دے اندر نظر آئے. حضرت عبداللہ بن عباس فرمان لگے, فرما میں اس حال وچ تکیا میرے نبی پاک صاحب العلاق دے ہتھاں وچ مبارکاں وچ تے خون سی ہے حضور کول, اور آپ دی مبارک زلفاں کھلیاں سن وچ ریت دے ذرات. حالت ویکھ کے میں ڈر گیا تے میں آکھیا لجپالو اے کی حالت میرے نبی پاک دی سونیا کس حال وچ میں تانوں پہ تکنا. میرے نبی رحمت شفیع امت نے ارشاد فرمایا سی عبداللہ تینوں کی دساں فرات دے پت کنارے تے میرے پتر ذبح کیتے جا رہے نہیں ہے, اور میں صبح دا اپنے شہزادیاں دا خون پہ جمع کرنا. حضرت عبداللہ بن عباس نے ڈر کے سہم کے میری اکھ کھلی, میں دیہاڑا نوٹ کیتا, وقت نوٹ کیتا, میں وار نوٹ کر لیا. آندے نے وقت بیتا گیا جدوں امام زین العابدین کربلا دے واقعے تو بعد دمشق ہون تو بعد واپس پہنچے مدینہ پاک, میں روک کے پوچھا حضور مینوں ایک گل دسیو جے میرے امام پاک دی شہادت کیڑے وار ہوئی ہے؟ این او وقت دسیا جس وقت مینوں نبی پاک خواب دے اندر نظر آئے. آن جی کتنا وڈا ظلم انہاں شہزادیاں نال کیتا گیا. او سجنوں اے تے میرے نبی پاک دے شہزادے آن جنہاں دے بارے وچ حضرت سیدنا عبداللہ بن عمر پاک ملا باقر مجلسی گل لکھی ہے. علماء پتہ ہے کون ہے ملا باقر مجلسی؟ ان دی کتاب جڑی ہے جناب انڈیا تو چھپی ہے, اردو دا چھاپا تسی اٹھاؤ, میں تانوں پبلشر اور مکتبات صفحات لینا تک دس سکنا. گل نہ ہوئے میں ذمہ دار ہاں. انہیں لکھی ہے پتریر پیراواں دی کتاب ہے, انہیں لکھی ہے کہ اس خاندان دی عزت پہچانن والے جڑے لوگ آن انہاں پہچانی بھی ہیں. جدوں مولا حسین پاک مکے وچ پہنچے مدینہ پاک وچ انہاں سمجھیا کہ تے شر نہ ہوئے, لوگاں دے پیغام آ رہے ہیں, یزید بار بار فورس پہ کردا ہے. انہاں مدینہ شریف چھڈیا مکہ آ گئے. 5 مہینے تک میرا امام مکے وچ رہنے ہے, اور مکہ وچ بار بار کوفی والے خط پاندیاں امام ساڈے ال آ جاؤ, اسی تواڈے نال کھلوساں نال کھلوساں نال کھلوساں. ایک دن میرے امام اٹھ کے کھڑے ہوئے,
آپ نے فرمایا اج اساں جانا ہے. حضور اگے اینے خط آئے نہیں ٹرے اج کیوں؟ فرما اج ال خط دا متن پڑھو. ایک شہزادے نے دتا انہیں متن پڑھیا انہیں لکھیا حضور دے وچ تے لکھیا ہے اے حسین سونیا سی اینے خط پائیں تو آیا نہیں ہے چل تو نہ مرضی تیری ہے لیکن جدو کر پائے او قیامت دا دن ہونا ہے نانا جان دے سامنے کھلو کے آکھنا دین اسی بنان بچان واسطے تیار ہی تہاڈا پتر نکلی ہی نہیں ہے اسی جا کے گل تہاڈے نانے نال کر لے ساں. حسین پاک فرما مینوں سارا پتہ ہے نا جو کچھ کرنا ہے لیکن جدو ایتھے تک گل آ گئی نانے دا دین بچاوے اور بولان دی واری آوے تے حسین سونا مایوس نہ کرے گا واپس نہ پلٹے گا. حسین سونا ایتھے ہی فیصلہ پہ کر دے. آپ نے فرمایا خیر میں جان واسطے تیار ہاں. میرے نبی دے صحابہ آ کے ترلے پائے نہ جاویو حسین پاک نہ جاؤ تواڈے بابا علی نال نہ کوفی والے بے وفائی کیتی ہے تواڈے ویر مولا حسن نال نہ بے وفائی کیتی تواڈے نال بھی یہی کرنا ہے نہ جاؤ نہ جاؤ. میرے امام فرما کرنا تے ہیں لیکن خط نہیں کھلون دیندے نانے دا سامنا کیویں کراں گا. آخر کیا حضور کوئی اپنا بندہ بھیجو سیکٹری بھیجو جڑا جا کے حالات ویکھے پھر تانوں آ کے دسے. حضرت مسلم بن عقیل نو چاچے دے پتر نو میرے امام نے بھیجا جنہاں جا کے اوتھے حالات تک کے خط لکھیا حضور تے 40,000 بندہ میرے پیچھے آن کھلوتا جے تسی آ جاؤ. انہاں لکھن تو بعد پیچھے حالات بدلے 40,000 دے پیر ہی کو نہیں آن انہاں ایک بڑک ماری سارے تے سارے نس گئے. نماز شروع کیتی تے ہزاراں دا مجمع سلام پھیریا تے پیچھے بندے ہی کوئی نہیں سی ہے. آخر میرے امام تک ادھر قاصد دا خط پہنچیا مکے چو میرے امام نکلن لگے جناب ملا باقر مجلسی کتاب لکھی کتاب چ حوالہ موجود میری ذمہ داری ہے وکھانا اے دوجے پھراواں دی کتاب ہے اون دے وچ لکھی ہے جدوں نکلن لگے آخری لمحات وچ ترلے کرن والیاں وچ ایک بندہ کھلو کے راہ روک کے آندا حسین جان نہ دینا فرما زید نہ کر میں جان دا فیصلہ کر لیا ہے. اللہ اکبر کہن لگا اس شہزادے نے آکھیا سی ہے حسین سونیا جے جانا تے جاندی واری ایک باری اپنے پیٹ تو کپڑا چاؤ مینوں سینہ چوم لین دیو میں تہاڈے سینے نال اپنا سینہ مس کرنا چاہنا. حسین سونے نے سینے تو کپڑا چاندیا کیا انج کیوں پہ کر دیو؟ کہن لگے تہاڈا سینہ چندا چمدا سونا رسول پاک میں تکیا ہوئے ہے. کہن لگے کہندے نے کہ سینہ چومیا پھر امام پاک انہاں دی ضد دے باوجود آپ سختی نال کہہ کے تے نکلے نے. کنے لکھیا ملا باقر مجلسی لکھی ہے آندا پتہ آکھن والا کون ہے اور کوئی نہیں ہے حضرت عمر بن خطاب دا پتر عبداللہ کھلو کے راہ کھلوتے آیا. اے حقائق سمجھو روکن والےاں وچ میرے نبی دے صحابہ دیاں اولاداں آنیاں سونے نہ جاؤ اور شہید ہون والےاں وچ بھی نہ آلان 19 ہومن 21 ہومن 20 ہومن جننے بھی ہومن آلے بیت دے خاندان دے اننے شخصیات باقی کون آن 8 10 12 تک روایات موجود نے کہ باقی میرے نبی دے صحابہ وچ شہید ہوئے. باقی صحابہ کرام دیاں اولاداں سن میں نام ہی پڑھنے دا ذہن رکھدا سی لیکن چونکہ ہن ویلا نہیں ہے. خیر میرے نبی پاک صاحب اللاق دے دیوانیو اے سارا معاملہ اے رستے وچ آندیاں ہویا میرے امام نو بار بار خط لیکن رستے چ آندیاں خبر لب گئی کہ مسلم بن عقیل شہید ہو گئے نے کوفے والےاں نے معاملات خراب کر دیتے. آخر میرے امام نے آ کے حضرت مسلم بن عقیل دیاں بچیاں دے سر تے ہاتھ پھیریا اور شفقت دا فرمایا یتیمی آ گئی ہے اج تو بعد میں تہاڈا والد ہاں اج تو بعد باپ والی شفقت تساں میں تو حاصل کر سو. آخر سید زادیاں اور پورا خاندان میرے امام دے نال معیت دے اندر آپ تو کوفے جا رہے سن جنگ واسطے چلے ہی نہیں آن. آخر چند مقامات آپ سٹے کردے مقام بیداد پہنچے اوتھے جا کے آپ دے ارد گرد گھیرا تنگ کر لیا گیا. آخر میرا امام ایک تھان تے پہنچیا فرمایا وادی کیڑی ہے نہ تیزی نہ لگے جان دیندے نہ پیچھے جان دیندے نے آس پاس گھیر کے ادھر ہی ول کے لے جاندے نے ایتھے اے کیڑی تھان ایتھے خیمے لائیے آکھیا حضور کوفہ نیڑے ہی اگے ٹر چلنے فرمایا نہ ایتھے خیمے لاؤ کیوں؟ فرمایا اس دھرتی دا نام کربلا ہے مینوں نکیاں ہوندیاں تو میرے نانا جان آندے رہنے او تھاں جتھے ملاقات ہونی ہے او تھاں. آخر میرے امام نے خیمے لوا دیتے او دنیا والیوں سیداں دے خیمے لگ گئے. 7 محرم دا دن آ گیا. آخر فرات تو پانی بھرنا بند کر دیتا گیا. اندر تے الگ تو تحقیق موجود ہے کہ جمع شدہ پانی کنا آئی کنا نہیں گئی. خیر فرات تو پابندی جڑی لائی گئی سی اس دے حوالے نال اگرچہ اقوال موجود نے. خیر میرے امام پاک دا قافلہ اوتھے بے سر و سامانی دی عالم دے اندر ایویں بیٹھے ہے. ہائے حبیب بن مظاہر میرے نبی دے صحابی نے بھی خط پایا گیا سریڑا اور میرے امام نے خط لکھا تے کڈے دکھی لفظ نے فرمایا حبیب ابن مظاہر نو خط حسین ابن علی دے نات تے فرمایا حبیب ابن مظاہر تو جاننے خاندان رسول دا رسول پاک نال تعلق کی ہے حسین ابن علی ریت تے موجود ہے اور دشمناں نے کیرا پائے والسلام حسین ابن علی خط پا دیتا میرے امام. حضرت حبیب ابن مظاہر نو گھر وچ خط پہنچا بیوی نال بیٹھن فوراً اسے لمحے تیاری کیتی فوراً اپنا گھوڑا دوڑایا ایتھے آ گئے آ کے آندے حسین پاک اسی تواڈے نال ہاں انکم تقتلون خدان کہن لگے کہ اسی سرکار تواڈے نال اسی ایتھے جینا مرنا تواڈے نال ہی. فرمایا ایڈیاں ڈاڑیاں گلاں نہ کرو ساڈے نال جین مرن دیاں ایویں اے سویر ہونی ہے تے انہاں فزیکلی انہاں تلواراں لے کھلوتے ہونا تواڈیاں ستوناں لان لگ پینا. فرمایا قال الحمدللہ الذی شرفنا بالقتل معک یا حسین. حسین سونیا سانو تلواراں تو کی بچاندے ہو
ਸਾਨੂੰ ਕੀ ਡਰਾਉਂਦੇ ਹੋ ਤਲਵਾਰਾਂ ਸਾਡੀਆਂ ਧੌਣਾ ਲਾਣ ਗਈਆਂ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਤਾਂ ਸ਼ੁਕਰ ਕਰਾਂਗਾ ਜਦੋਂ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਂ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਹੋ ਗਿਆ ਤੇ ایک باری سبحان اللہ بولو جی ایک کون اللہ اکبر میرے امام علی مقام امام حسین دے دیوانیوں آخر میرے امام نے در حضرت حبیب ابن مظاہر نو فرمایا ہے جو ساڑھے واسطے قربانیاں دینا چاہنے ایک باری نظر چاہ کے آسمان والویخ ارفعوا رؤوسکم الی السماء فانظروا الی مبادئکم ومنازلہم فی الجنہ فرمان لگے دنیا والیوں میں سر چاہ کے ویکھئے حسین نے اشارہ کیتا ہے مینوں تے جنت وچ اپنا گھر بھی بنیا نظر آن لگ پہ ہے اللہ اکبر میرے امام علی مقام دی معیت دے اندر قافلہ قائم رہی ہے آخر 10 محرم عاشور دا دن آ گیا ہے میرے امام دے اللہ اکبر باغیچے وچوں میرے نبی دی آل دا ایک ایک پھل جا کے پیا قربان ہوندا ہے اللہ اکبر میرے نبی دے غلاموں آخر کار ایک شہزادہ میرے امام کولوں اجازت لین آیا ہے میرے امام فرماندے نے او شہزادیا میں تینوں اجازت کیویں دیواں حضور مینوں اجازت مرحمت فرمایا جے فرمایا کہ میں دیواں تو تے میرے ویر حسن دی نشانی ہے جوان شہزادے نام تیرا قاسم ہے میں تینوں کیویں بھیجاں کہن لگے حضور بابا جان اللہ اکبر تسی اپنے بچیاں دی قربانی قبول کروا لئیے پھوپھو جان دے شہزادے بھی شہید ہو گئے نے مینوں بھی جان دی اجازت دیتی جائے آخر کار میرے امام نے شہزادہ قاسم نو اجازت دیتی ہے حمید نامی ایک رائٹر ہے اے راویت یزیدی صفان دا سپاہی ہے انہیں گل لکھی ہے اور طبقات ابن سعد سمیت دیگر کتاباں دے اندر موجود ہے سیر اللہ من نبلا دے اندر گل موجود ہے آندے میں یزیدیاں دی صف وچ کھڑائی ویندا کیاں حسینی لشکر دے خیمیاں وچوں ایک جوان نکلی ہے حسن پاک دا شہزادہ ہے نہ کمر تے زیرہ بننی ہے نہ پیٹ تے کوئی زیرہ تے ڈیفنس واسطے شے بننی ہے سواری تے سوار ہو کے تیزی دے نال یزیدیاں دے سامنے آن کھلوتے دنیا والیوں کہن لگے میں اکھاں نال پیا تکنا میرے یزیدی لشکر وچوں ایک دوجے نو مونڈا مار دے دوجا تیجے نو آندے تک تے سینا لگدا انج حسین دے خیمہ وچوں آسماناں دے چن دا ٹکڑا زمین پہ آ گیا ہوئے کیونکہ شہزادہ قاسم ہے کونے جندے بابا جان دا حسن نے نبی پاک دی تصویر سر تو لے کے سینے تک مولا حسن دا شہزادہ بابا جان دے حسن دا وارث ایک دوجے نو آندا کیڈا سونا شہزادہ جوانی دے عالم دے اندر بیٹھے اللہ اکبر شہزادہ علی قاسم نے آواز ماری او دنیا والیوں او دنیا داروں آؤ جے رسول دے خاندان نہ لڑنا چاہندے ہو مقابلے وچ کوئی نکلیا جے ادھر شمر بولیا کہندے ازدک تو نکلتے جا کے انہیں نال لڑ کے آؤ آندہ شمر میری بزتی پیا کرنے میں ایڈا وڈا پلوان تے نکے جے بچے نال لڑاں میں لڑن واسطے نہ جاساں اللہ اکبر اینی گلوں دی گئی ہے شمر وے کہ آندہ ظالمات نو نہیں پتا انہوں بچہ سمجھیاں نے ایک واری مگر نظر تے مارے بچہ نہیں ہو اندیاں رگاں وچ علی المرتضی دا خون پیا دوڑ دا اے حیدر کرار دا پوترے اے وڈے گھر دا جنگ جو جوانے آندھے نا مینوں لوگ بےعزت کرن گے آکھن گے مڑے نال لڑدا رہے اندے نال لڑن واسطے میرے پتر کافی نے انہیں اپنے وڈے پتر نو مقابلے دے اندر بھیجی ہے آ کے علی دے شہزادے نال لڑن لگے پہلے وار وچ دھیر کر کے زمین تے سٹ دتے دنیا والیوں دوجی واری دوجا پتر دوڑدا آیا ہے انہوں بھی قتل کیتا تین چار پتر جدوں مارے گئے ہن سمجھ وچ آئیے کیڈی طاقت والا جوان ہے فوراً انہیں ایر اللہ کے اپنا گھوڑا دوڑایا ہے شہزادہ قاسم دے سامنے آن کھلوتے ہیں شہزادہ قاسم کہندا ہے او پاگلا او ذہنی مریضا تیرے تے ہن ایک مصیبت پئی آ تے سواری دی زین کسنا تے بننا بھی بھول گیا ہوئے سانو بھی تک نہ مدینہ چھڑیے تہجد دی نماز بھی نہیں جان دیتی ساڑھے حوصلے بھی قائم رہنے اسا مکہ چھڑیا تے
حوصلے قائم رہے اسی اینے مسائل برداشت کیتے ساڈے حوصلے قائم ساڈے دماغ ٹھیک نے لیکن تو اپنے پتران دے مرن تے حواس باختہ ہو گئے ہیں انہیں فوراً اپنا سر جھکا کے بننا چاہیے شہزادے قاسم نے تلوار ماری ہے 2 ٹکڑے کر کے زمین تے سٹ دیتا ہے اللہ اکبر بندے اپنے سپاہی مرن تے ہس دے نہیں ہیں لیکن حمید نامی اس رائٹر اس راوی نے لکھے آندے میں اکھا نال تکیا جدوں اے ماریا گیا شمر بھی ہسن لگ پیا لوکاں کیا اپنا سپاہی ماریا جائی تے ہسنے آندے ہسنا تاواں پیا مینوں سمجھاندا رہیا عام نہ سمجھی علی دا پتر کھلوتیا ہویا اینوں ہن سمجھ آئی اس خاندان دی بہادری اور شجاعت دا عالم کی ہے اللہ اکبر شہزادہ قاسم آپ اللہ اکبر لڑتے رہے نے دنیا والیوں آخر نہ کیا ایک ایک کر کے مقابلہ نہ ہو سی تیران دی برسات کیتی جائے یکبارگی دے نال تیر لگے نے سید زادہ مولا حسن دی نشانی آپ گھوڑے تو زمین تے آ گئے نے جدوں زمین تے ڈگے نے آواز مار کے چاچا جان یا امی دے الفاظ نال پکارے ہے یا حسین مولا حسین پاک دوڑ دے تشریف لے آئے نے آکے شہزادہ قاسم نے اٹھائے ہے کہنے نے حضور میں جو کرنا ہی کر کے جا رہا ہوں لیکن چاچا جان جدوں میرے بابا حسن نال گل ہوئے آکھیا جے کربلا وچ ویرا تو نہیں ہے تیرا پتر میرے نال وفاواں کر کے جان والا تیرا بیٹا میرے نال وفاواں کر کے جان والا ہے آخر میرے امام علی مقام امام حسین دے ہتھاں دے اندر شہزادہ امام قاسم آپ دی شہادت ہو گئی اللہ اکبر انا للہ و انا الیہ راجعون محتاط لفظاں نال میں چند گلاں جڑیاں کتاباں دے حقائق میں ویکھ سکیا سی انہاں نال میں شہادت آپ تک بیان کر سکیا سنگیو اے او شخصیات نے جنہاں نے زندگی خوبصورت گزاری آخر کار میرے امام بھی شہید ہو گئے لیکن میرے امام نے دنیا تو جان تو بعد جڑے پیغام دیتے اے میرے جڑے ہاتھ جے دا چھاڑ کے 100 محفل نہ کراؤ یہ گل نہ سمجھ سکیو میں سمجھاں گا کک سمجھ نہیں آیا یہ کو بند کر دو میں اے ترلا پاک تانوں گل کرنا چاہواں گا پلیو میرا امام کربلا دی وادی وچ شربت بچان نہیں گیا یہ نماز بچان گیا میں منع نہ کردا تسی شربت بھی پکاؤ دیگاں پکاؤ دودھ ونڈو جو ونڈ سکتے ہو جنی توفیق مخلوق نو پیاؤ ثواب ہے لیکن ایک تیرا میرا ترلا بھی منیو پاجی تو سویر تو لے کے 10 محرم شام تک شربت لوگاں پلا اپنی تھان تے ثواب ہے لیکن 5 ٹائم مسجد چوں آواز آئی تے حسین پاک تیرے تے شامی راضی ہونا ہے میں جڑا سجدہ بچان گیا انہوں بول گیا تے شربت بچاندا پھریا سارے یہ حقیقت خدا دا نام ہے امام پاک دی سیرت نو ضرور پڑھیا جی علی اکبر پتر قیمتی کو نہیں ہے ایسی نا بول دے نہیں سارے شہزادہ قاسم قیمتی ہے نا لیکن میرے امام نے عملی طور تے تانوں ایک پیغام دیتا ہے او سنو علی اکبر قیمتی بڑا ہے قاسم سونا قیمتی بڑا ہے لیکن نانے دا دین چوکھا قیمتی جے امام پاک دی شہادت اور محفلیں ایک پیغام پیا دیندیاں نے نیرے نعرے مارنا مقصد نہیں حسین سونے ادوں خوش ہونا ہے ادوں راضی ہونا ہے جدوں جس دین واسطے حسین سونے قربانی کیتی ہے او دین تیریاں اکھاں دے سامنے ہوئے کوشش کران گے کہ اسی انشاءاللہ دین مصطفی دا احترام کران گے برادری اسی پہلے رکھنے ہیں یار بیلی پیچھے رکھنے ہیں باقی پھر سارا کچھ ویکھ کے تے پھر اس تو بعد آنے چلو ہن مولوی رہن دے کول پوچھ لو بشرا کی آندی امام پاک دی قربانی دس دی ہے باقی ساریاں چیزاں بعد دیاں پتر بھی بعد وچ پہلے اے پوچھو نبی دا دین کی آندا ہے اے سیرت پاک دا اے پہلو ویکھاں گے انشاءاللہ تعالی ہر کام وچ دین دی رائے ضرور لواں گے انشاءاللہ ایک کرنا ہے دوجا سجدہ جڑے میرے امام آخری وقت نہ چھاڑ کے گئے وہ سجدے دی پابندی کرنی ہے ویکھو حسین پاک راضی کیویں ہوندے تیجا جڑا قرآن پڑھ دے رہنا قرآن پڑھاں گے انشاءاللہ اور چوتھا ایک عیسائی رائٹر ہے انہیں امام پاک دی سیرت وچ گل لکھی اور اس ایک کر کے میں رخصت ہوواں گا چونکہ میرا وقت ہے باقی انشاءاللہ دوست اسلام بھی پڑھن گے دعا بھی فرمان گے میں چونکہ جان لیکن ایک عیسائی رائٹر نے گل لکھی ہے کہنے لگا میں مسلمانوں کے حسین کی سیرت کو پڑھنے کے بعد اس نتیجہ پر پہنچا ہوں کہ the message of Hussein is there no matter how powerful operations but stand firm against it کہندہ میں ساری حسین دی سیرت پڑھی ہے حسین سونے نے ایک پیغام دیتا ہے ظلم جنہ مرضی تگڑا ہوئے دشمن جنہ مرضی پاورفل ہوئے سامنے کھلوتی ہوئے طاقت بھی کول ہوئے لیکن حسین نے آندہ ہے سچ بولن تو جگہ ہے نا سچ بولن تو ڈرے ہے نا آج دی اس محفل پاک دا ایک پیغام میں لے کے جاؤ
اگر حسینی ہاں تے گل سچی کریں گے بندے دا منہ ویکھ کے ٹل ویکھ کے کسی اگے گل بلا کے جھوٹی نہیں کریں گے سچی کریں گے انشاءاللہ تعالی اگر ایک کم کردے رہتے ویکھو یقیناً حسین پاک راضی ہو سن اللہ میری تواڈی حاضری قبول فرمائے بہت لطف آیا اللہ تعالیٰ آپ نو برکات نال مالا مال فرمائے اور اے مینوں تے یقین جانو کہ اندروں دعاواں نکلدیاں منہ تے کرنا ایک خوشامد ہوندی ہے اللہ برکتاں عطا فرمائے انہاں موڑیاں نو تے انہاں اپنا جنہ ہو سکدا ہے انہاں تے او کیتا ہے کہ یہی کر سکتے سن کہ محفل سجان علماء بلان تواڈے واسطے اہتمام کرن سونا ہے سارا ماحول بنا ہن اگوں ذمہ داری ساڈی تواڈی ہے کہ اسی رل کے تے زیادہ تو زیادہ لوگاں لیا کے کچھ پیغام دے سکیے تے کوشش کریں گے انشاءاللہ کل اپنے نال ایک دو اور بندے بھی لے کے آواں گے تانوں اج اگر مثال دے طور تے لاکھ لاکھ نیکی تھوڑی کیوں آکھیے 2 کروڑ نیکی لبھی ہوے نا ایک بندہ نال لیا کے اور بھایا ہویا جڑیاں 2 کروڑ نوں لبڑیاں تانوں بھی نال اللہ اور دینیاں نے اے پوائنٹ نوٹ کریو تے او اللہ اون دے کھاتے چوں کڈنیاں کوئی نہیں واللہ یضاعف لمن یشاء یہ اونیاں شاناں نو تانوں اپنے کولوں عطا فرمائے گا کران گے انشاءاللہ اور سنگیاں بھی دعوت دیاں گے انشاءاللہ اللہ میری تواڈی حاضری قبول فرمائے وما توفیقی الا باللہ العلی العظیم کھڑے ہو کے درود و سلام پڑھو جی مصطفیٰ شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز